ایہہ پرانیاں خوراکاں پیتیاں کم آ رہیاں۔ اوئے کم ای کوئی نئیں آیا، بچیاں والے کم آ، سانوں کتھے پھسا تا۔ آ ہن اپنی مرضی نال جدوں توں چھڈنا ہیگا چھڈ دئیں، جدوں اپنی مرضی نال۔ چھڈنا کی، چکو۔ یار آہ کی؟ میں تے کاہتوں وجن ڈیا توں؟ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ ایہہ نا ایس ٹائم لگ رہیا کہ نئیں میں اک چتر نعر بڑی ہوشیار۔ ہاں جی، اوہ جیہڑا سینٹر۔ کشور صاحب۔ اج تسیں تیرے نام والے لگن ڈئے او۔ رادھے۔ نئیں استاد جی نا، دن بہ دن کیوٹ کوجھے ہوئی۔ چلو۔ نئیں، نئیں، کیوٹ تاں سارے استاد جی۔ وڈیاں نوں ایداں نئیں کہی دا، ماشاءاللہ 7 کلو وزن گھٹا لیا۔ تینوں وی میں سوہنا کر سکدا، ٹھہر جا۔ اچھا جی۔ ہاں جی، لے۔ ایہہ ہیلدی۔ ہیلدی، میں تینوں کہندا، میں تینوں ڈاکٹر بنا دیاں، گل کر۔ ہیں؟ ہاں۔ ہینڈسم نیں استاد جی، ہینڈسم۔ ڈاکٹر بنان لگے استاد۔ استاد جی، AI نال کہ اوداں ای؟ نئیں، نئیں، سنیپ چیٹ تے۔ اوئے۔ AI تے اگے دی گیم رہ گئی آ۔ جتھوں AI شروع ہوندی استاد جی، اوتھوں شروع ہوندے آ۔ ایداں ای۔ تینوں میں ڈاکٹر بنا دیاں، فیر منے؟ بس بناؤ استاد جی۔ استاد جی نوں استاد جی، اک نال نرس وی کھلارنی۔ ہیں؟ نال اک نرس وی کھلارنی۔ فضول نرس ای ایں توں۔ چلو ڈاکٹر ای۔ تے اک نرس کھان ڈیا، توں گلاں کردا۔ میرے کول کوئی مریض وی آوے۔ ہیں؟ مریض وی آوے۔ تیرے کول؟ ہاں۔ اگے بڑی مشکل تینوں اوہناں توں دور کیتا، توں فیر اوہناں نال۔ تینوں میں ایسا ڈاکٹر بنا دیاں گا، تیری گھنٹی کھڑکے وے۔ استاد جی، لگے گا ڈاکٹر پورا۔ لے بئی بس۔ السلام علیکم عباس صاحب۔ وعلیکم السلام۔ عباس صاحب، کی کھا رہے او اج کل؟ اج کل جی خطا ای کھا رہے آں۔ خطا کھا رہیا؟ ہاں جی، اوہ خطائی آندی اوہ۔ نئیں لگدا کوئی اج کل توں کافی چیزاں ہیلدی کھا رہیا توں، تیرا نظام بہت ودھ گیا۔ استاد جی، مکھن شروع کیتا وا، اس توں بعد دیسی گھیو۔ مکھن اینا شروع کر لیا میرے۔ ہاں جی، نئیں اوہ مکھن چ ہوا بھر کے کھانا۔ اوہ مکھن کھائی دا وا ذرا، اوہ کریم والا۔ چل ذرا ایہہ ہس کے دکھا۔ مکھن نئیں کھادا نے۔ ہے ہے، میری ٹیٹو، ٹیٹو، ایاں، ایاں۔ او لکھ۔ ایہہ ذرا تصویر وی، اک منٹ اے، اک منٹ ٹھہر جا۔ لو جی، ایہہ ہو گیا۔ ہن اک ذرا تصویر۔ گڈ، ایہہ، ایہہ۔ ہائے، ہائے، ہائے۔ گڈ۔ تھمب نیل کے لیے نا۔ Nice to meet you. لو جی۔ عباس نے خوراک سیٹ کر۔ او میرے مولا۔ السلام علیکم جی۔ کی حال اے بھلوان جی؟ ہور جی؟ او بھا جی سناؤ، ٹھیک او؟ استاد ننے، کی حال آ؟ ہاں ٹھیک اے، ناشتہ ویچ کے بیٹھے، پورا پتیلا چنیاں دا ایں کر کے نکل گئے۔ اچھا جی، بڑی گل۔ نئیں ویسے تہاڈے چنے ہوندے بہت مزیدار آ۔ مزیدار ہوندے، ہتھ کیہڑے دھو کے بنائی دے؟ ہاں۔ ہسیا نیاݨیاں طرح ای آ۔ ہتھ ذرا۔ ہتھ دھو کے نئیں بنائی دے۔ چلو، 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 بس۔ بس بئی، بس۔ لو جی، اک تصویر، اک ذرا۔ ذرا سیڈ بول۔ تھمب نیل۔ گڈ۔ لو جی بابا جی۔ شاعری پڑھنا۔ ہاں جی۔ جی، چودھری صاحب۔ میں کیہا جی، کی حال چال آ؟ جناب۔ ہاں جی۔ کالو صاحب، کی حال آ؟ اللہ دا شکر اے استاد جی، تسیں سناؤ کداں؟ کالو، توں تے بہت ماشاءاللہ ہیلدی ہو گیا۔ استاد جی، اسیں کھاندے پیندے گھر نال تعلق آ ساڈا، 17 17 روٹیاں کھائی دیاں اک ٹائم دیاں۔ موٹا ہویا لیکن نال ماڑا ماڑا نا ٹیرا وی ہو گیا۔ ڈیلا ڈاؤن کراں جی، ڈیلا ڈاؤن۔ اکھاں وچ وڑ گئیاں۔ ارے کیا کہنے! ہاں جی۔ ارے، ارے کیا کہنے! ہاں جی، لو you. واہ۔ ایداں لگدا دماں نئیں کھا رہیا۔ واہ، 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 کیا کہنے! ڈیلا ڈاؤن ہور سوہنا لگ رہیا استاد جی۔ ہاں۔ واہ جی واہ، کالو صاحب، کیا کہنے! اک ذرا ڈیلا ڈاؤن کر کے تصویر۔ آ گڈ، شاباش۔ کیا کہنے! لکھ دی حجامت ہوئی۔ لو جی، سب توں وڈا فریم آؤن لگا۔ وڈا فریم، کیا بات اے، کیا بات۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ فقیراں دا پاگل منڈا لگن ڈیا۔ کی حال آ؟ لاہور سنیا تسیں 24 نیوز تے شو شروع کر لیا۔ ہاں جی بھا جی، بس ہلے ہور دعا کر دو۔ اچھا، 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 جا رہے او یعنی اوتھے تسیں ہن؟ ہاں جی بھا جی، اوتھے۔ ہن اچیاں ہواواں چ، اللہ پاک تہانوں تندرستی دیوے، اللہ پاک تہانوں مزید عزتاں دیوے۔ ایدھروں نہ کھوہ لیو عزتاں۔ نئیں، نئیں، اللہ خیر۔ ہاں۔ کوئی نقصان سنیا تہاڈا ہو گیا لاہور جاندے ویلے پرسوں؟ ہاں جی بھا جی۔ پچھوں پانی والی بوتل ڈگ پئی بھا جی۔ نہیں، نہیں، میں سنیا کوئی تسیں نہیں سی ہیگے تے ایتھے ذرا کوئی نقصان تہاڈا ہویا کوئی ڈالراں دا۔ ہاں جی، اوہ اک فیملی پھر کے گئی بھا جی، گنے دے گئی بچیاں نوں۔ ساڈا ہن بینجنگ سی بھا جی۔ تسیں لاہور سی؟ ہاں جی بھا جی، لاہور۔ چلو کوئی نہیں، اوتھے تہانوں اللہ اوتھے عزت شہرت دے دے، پیسہ وی دے دے گا۔ نہیں، نہیں، عزت شہرت اوتھوں مل جائے، ڈالر ایتھوں مل جائے۔ چلو۔ لو جی بھا جی۔ لو جی بھا جی، اک ذرا اوہ دے دینا، سیلفی ٹائپ ذرا، آ بنا کے منہ ذرا۔ او جی اوئے۔ تہاڈی وی ہونی چاہیدی فرنٹ۔ لو جی میری۔ لے استاد جی، تہانوں میں بناؤنا۔ او میرے۔ ہے ساری اینوں۔ اچھا، تسیں سارے ویٹ کر رہے کہ میری کداں دی ہونی؟ دب کے رکھو۔ میں امی آں، مینوں بھکھ لگی آ۔ مینوں بھکھ لگی اے، میری امی مینوں دیندی کچھ نہیں اے۔ او میرے۔ بھائی، تامل بھلوان لگے او، تامل۔ لگدا نہیں غنی بھائی نے بھونڈیاں لڑیاں۔ یار۔ اوئے۔ استاد جی، دانش بھلا کیہڑا لگنا سی؟ جیہدا عامر خان نے پی کے ڈیزائن ون سی خراب کرتا، اوہ بھلوان لگا سی۔ ہاں، اوہ لما جیہا نائی۔ ہاں، لو جی ناظرین، ناظرین بابا چیک کرنا ذرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ایہہ ٹھیک اے، شکر اللہ دا۔ چاندی دیاں چوڑیاں۔ کی آ اج کل ہو رہیا؟ اج کل ڈھک ڈھک رہے کپڑے کپڑے؟ ہاں جی، آرام ہو رہیا، ڈھک ڈھمکا لگ رہیا، بلیاں توں بچ رہے آ۔ اوئے، اچھا۔ ہاں جی۔ بلیاں دا تہاڈا کوئی ویر آ کوئی سپیشل؟ ایہہ بلیاں بہت ہو گئیاں۔ ہاں، صحیح گل آ۔ چلو، کوئی عوام نوں میسج دینا چاہ رہے او؟ عوام نوں ایہی میسج جی، بلیاں توں بچو۔ ہاں۔ تے اپنے کپڑے لکو کے رکھو۔ ہاں جی، کپڑے تہہ لا کے تے سائیڈ تے گلے کر کے وچ رکھ دیو۔ ہاں، صحیح۔ تے سیف رہو۔ اوکے، اوکے۔ اپنے وڈیاں دا ادب کرو۔ ہیں؟ اچھا، آہو۔ ٹھیک اے۔ یار، چپ کر جا۔ پتا نہیں کداں ماردا۔ مینوں چوہا طاری ہو گیا۔ ہیلو، میں کہیا جی، کی حال آ؟ شکر اے۔ تہاڈے تے الزام آ، تسیں لوکاں دے مہنگے مہنگے کپڑیاں دا بیڑا غرق کر دیندے او، چیزاں ڈھک جاندے او، رضائیاں چ وڑ جاندے او، تسیں گند پاؤندے او، ایہہ کی کردے تسیں؟ گند نہیں پاندے، جدوں تسیں سانوں اگنور کرنا، ایداں ای ہونا۔ سانوں تسیں ماڑا سمجھدے او، سانوں تسیں پیزے پاؤ، نکے نکے بھور کے کیک پاؤ، اسیں کدی تہاڈے کپڑے نہیں ڈھکاں گے۔ سانوں تاں میاؤں دی آواز توں وی نفرت آ، تسیں ساڈے گھر۔ نہیں، لیکن تسیں ویاہواں والے جیہڑے سوٹ پیٹیاں چ ہوندے، اوہ بڑے بڑے مورے پاندے اندر، تہانوں شرم نہیں ہوندی؟ لکھاں لکھاں روپے دے سوٹ نیں۔ ایہہ انتقام آ، ایہہ انتقام آ۔ اچھا، تہاڈے نال کی کیتا جائے ہن؟ سانوں کڑکیاں لائیاں جا رہیاں نیں، ساڈے تے ظلم ہو رہے، ساڈے تے کڑکیاں لائیاں جا رہیاں نیں۔ ہاں۔ ساڈے سامنے ساڈی اولاد اوہ گلو والے گتے تے تڑفدی دیکھدا میں۔ سانوں انصاف دتا جائے۔ اسیں تے گجھڑ والے آں جانور، کتے نالوں زیادہ وفا کراں گے۔ تسیں چوہیاں دے نال یاری پا کے دیکھو، تہانوں مل پا دین گے چوہے۔ Okay, okay. یار جی، بہت ماٹا آیا۔ ایہدا تو ماٹا آیا۔ کہندا چوہا طاری ہو رہیا میرے تے۔ ایداں لگدا فلٹر لگا جی۔ کالو صاحب۔ ہاں جی، کی حال چال اے؟ کالو چوہے، کی حال آ؟ ٹھیک اے جی۔ کالو، توں سنیا دیگاں چ وڑ جانا یار، تسیں بہت کم خراب کردے، تدی تہانوں کڑکیاں لگ۔ دیکھیا یوٹیوب تے تہاڈی کیسی کیسی ویڈیو پھڑی تہانوں پھڑن دی۔ ہاں جی۔ اتوں تسیں بیوقوف، تہانوں ایہہ نہیں پتا لگدا پئی ایہدے اندر سانوں ٹریپ ہو سکدا کوئی، تسیں اوہ چ وڑ جاندے سارے، مڑ کے تہاڈے کول نکلیا نہیں جاندا۔ اسیں اینے بھکھے رہندے آں، کھان پین دے چکراں چ پھس جائیدا وا۔ سانوں دیکھیا جاوے نا، پیٹ دی بھکھ، پیٹ دی بھکھ، بچیاں دی بھکھ۔ اسیں نہیں، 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 تسیں ٹیسٹ دے چکر چ جاندے او سارے۔ ہاں۔ پھس جاندے تسیں۔ غلط گل اے، غلط گل۔ جنیاں دعاواں اسیں کردے نا لنگر واسطے کہ ایتھے وی لنگر ہووے، اوتھے وی لنگر ہووے، تے اوہدے چ ساڈا وی حصہ ہونا چاہیدا وا۔ ہاں۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ تسیں آپ کھائی جاؤ، ساڈا کوئی حصہ نہ ہووے۔ ہاں۔ اسیں تاں چھڈیا ہویا کھائی دا وا، اوہ وی نہیں کھان دیندے۔ ہاں، صحیح گل اے۔ کڑکی جیہنے ایجاد کیتی اے، میری دعا وا اوہنوں، آہ دیکھو۔ کی ایجاد کیتی؟ کڑکی جیہنے ایجاد کیتی آ، تے تیرا ککھ نہ رہوے۔ آہ ساڈی بددعا وا تینوں، تیری کڑکی چ تیرا منہ آ جاوے۔ فیر تینوں پتا لگے تے کڑکیاں کی ہوندیاں وا۔ ہاں جی، بڑا کڑکی دا، توں کڑکی لا کے ساڈے دو پیس کر دیندے آ۔ میں کہیا جی بنا دے ساڈے۔ انج نہیں ہونا چاہیدا، ایہہ زیادتی آ۔ استاد جی، میں اک ہور چوہیاں والی گل کرنا۔ کیہڑی کرنی؟ چوہیاں دے حقوق دی ترجمانی کرنا چاہنا۔ السلام علیکم مٹھا جی۔ وعلیکم السلام جی۔ مٹھا چوہا پوریا جی۔ مٹھا چوہا پوریا صاحب۔ جی سر۔ اچھا، ایہہ دسو، کوئی حکومت اگے اپیل کرنا چاہو تسیں کوئی تہاڈے حقوق دے بارے چ؟ جی، میں چوہا کنونشن دا صدر ہاں جی ایس ٹائم۔ ساڈی بڑی بڑی تنظیم اے چوہا کنونشن دا، میں صدر مٹھا چوہا جی۔ میں حکومت اگے اپیل کرنا چاہندا کہ خدارا ساڈے حقوق دے واسطے باہر نکلیا جائے، ٹائر چلائے جان، جلاؤ گھیراؤ کیتا جائے۔ عرصہ کی چاہندے کی تسیں؟ عرصہ 30 سال توں جی دیکھو کڑکیاں دے اگے صرف کلی برکی لاؤن ڈئے آں۔ سانوں ایہدا کیا مطلب نہیں، ساڈے کوئی حقوق نہیں۔ یا کتے سیب دا ٹوٹا لا دتا جائے، کوئی امب دا ٹوٹا، کوئی شامی لا دتی جائے۔ دیکھو تسیں کتیاں واسطے گوشت لے کے آؤندے او، بلیاں واسطے گوشت لے کے آؤندے او، کیٹ فوڈ ملدا، ڈاگ فوڈ ملدا، ساڈے واسطے کلی اوہ 20 والی چوہے مار گولیاں دی پیکٹ لیاؤندے آ۔ اوہ سانوں پا کے ساڈا بیڑا غرق کری جاندے آ۔ تسیں فیر نہیں نا مکن ڈئے۔ مکن کداں ڈئیے؟ ہن دیکھو نا، اسیں اپنی جیہڑی، ہن جیہڑا ٹام جیری والا چوہا، تہانوں پتا کون آ؟ میرا نانا بوا۔ ٹام جیری والا۔ ہاں جی، غلہ منڈی تسیں چل جانا، ساڈی نسل اوتھے کس قسم دی تہاڈیاں بوریاں چک چک پرے کرن ڈئی آ، تہانوں نہیں پتا۔ اسیں بڑا کم کرن ڈئے آں بھا جی، لیکن ساڈے حقوق دی پامالی کیتی۔ نہیں، تسیں وچ شوخی وی کردے او، بوریاں ٹک جاندے ساریاں، بہت کجھ کم خراب کر دندے۔ بھا جی، بوریاں اسیں اوہ ٹکدے آں جیہڑیاں تہاڈے کولوں ٹکیاں جاندیاں۔ ہن بداماں دی بوری، میں بدام کھا کے کی کرنا؟ میں کیہڑا جنجوآ ڈھاؤنا؟ ساڈا سپریڈ ای، ساڈے حقوق دے واسطے باہر نکلیا جائے۔ میں چوہا کنونشن دا صدر مٹھا چوہا، سویرے سارا 3.75 لکھ چوہا لے کے میں ٹک ٹکاؤ کراں گے اسیں، وڈھ وڈھاؤ کراں گے اسیں، اس قسم دے تہاڈے ٹک لاواں گے، کوئی بندہ نواں سوٹ نہ پا کے، کچھے پا کے، تاکہ اسیں چڑھ نہ سکیے۔ اوکے۔ السلام علیکم جی۔ اوکے۔ مٹھا جیہا ہووے نوں۔ اوہ مٹھے منہ۔ چوہیاں دے حقوق تے ہور گل کرنا چاہنا واں۔ ایہہ لو جی، کرو جی بھا جی۔ چوہا یوتھ فیڈریشن دا صدر تہاڈے سامنے اے۔ جنی وی ینگ جنریشن، جین زی چوہے آ جنے، اوہناں دا اک واضح پیغام آ استاد قمر چوہے مار لئی کہ تیری لائف دا ختم ہو گیا، سروناش تیرا چوہوں کے ہاتھوں ہوگا۔ استاد قمر اور دیگر چوہے پکڑنے والے، catch me if you can. دانش بہت مٹھا آ جی، کی کر۔ چوہے مٹھے ای ہوندے آ، تسیں کیہڑے نال پان والے چوہے؟ اوئے ہوئے ہوئے۔ اوہ وی کچھ۔ استاد جی، دیکھ لو کی دور جدید آ گیا، تسیں انسان دا اگلا روپ وی دیکھ سکدے آ۔ ہاں جی، کیا بات۔ اگلا کیہڑا؟ مطلب جیہڑا آؤن والا جیہڑا وی آئندہ سال۔ آئندہ سال نہیں۔ بزرگی۔ وی آہو، وی بزرگی۔ اوہ فلٹر آ یار مٹھے۔ فلٹر نہیں، لیکن لگن تے اوداں ای ڈئے نا اسیں۔ اوہ کالو، ایہنوں کی پتا؟ گراری والی ترپال کھلدی دیکھ کے بے ہوش ہو گیا سی۔ ایہنوں تاں پتا ای نہیں استاد جی ٹیکنالوجی کتھے چل گئی اے۔ ایہہ ہلے وی اوہ جیہڑا ایں کر کے لک والا چاقو نہیں، اوہنوں ایٹم وڈی سمجھ رہیا۔ اوئے، تیرے چاقو توں مینوں گل یاد آئی، پرسوں ساڈی گلی چ مہندی سیگی استاد جی، منڈا آیا، اوہنے آہ بابا ڈولے ڈولے۔ انج کر کے اوہنے فائر کر لیا، ٹھا ٹھا ٹھا۔ ذرا چھت تے بابا لوری پا دی سیگی۔ اوہ اک ایٹم کردے نا، اک منہ نال ایں کردے آ۔ انج کرن لگا، بل پھس گیا۔ اوئے، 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 اوئے۔ آہو، اوہدے وچ پھس گیا۔ پھس گیا فیر۔ دانا نے ایں کیتا تے پھس گیا۔ ہاں، بل پھس گیا، ہتھ تال کڈھایا۔ بل ہے نہیں تھلے ہن۔ ہن ایتھے گتا رکھیا ہویا نے۔ بل کٹیا گیا۔ پوٹا فٹ کرا لیا۔ ایہہ وی شوقیہ ہسدا تے آیا۔ پنج چھ فائر کڈھے مٹھے نے، ٹھا ٹھا ٹھا، تے استاد جی ایں والی ایٹم کیتی، بل نیلے ہو گئے، گرم سی۔ نہیں، نہیں، اوہنے شوخی کیتی نا، تے اوسے نال پورا انج کر کے پورا موریاں لے اپر نا، کئی کریکٹر ہوندے آ وی ایویں نجائز ای ہفتہ ہلے جم گئے نوں ہویا تے ایویں پھری جاندے آ۔ ہتھ چ پانی دی بوتل۔ پانی دی جگ وی آ پاؤن ڈیا۔ انکل پانی دیو۔ وی مینوں نہیں پتا وی تینوں ہفتہ ہلے جم گئے نوں، وی تیرے کھلیاں ای پئیاں وا۔ تے سوہنا بل پھسا کے بیٹھا رہیا۔ جم والیاں دا اک ہور ہوندا کہ استاد جی اسیں ہر ٹائم شیشے دے سامنے رہیے۔ اپنا پوز دیکھدے رہیے، ہر کم شیشے اگے کریے، ایہہ وی اوہناں دی۔ اور جیہڑا بندہ 3 دن جم گیا ہوگا نا، تہانوں سلام توں دس دے گا۔ ہاں، گھٹ کے۔ پورا ایں دسوگا۔ مینٹلی طور تے۔ ہاں جی، مینٹلی طور پورا ہوندا۔ تے ایویں تہانوں کہیے نا۔ انج وی ہو جاندے نیں تے دوسرے دن ای۔ ایہو جیہے بندے اوہ کھلیاں پئیاں ہوندیاں نا اندر، تے اوہناں نوں انج لگدا کہ سارے سانوں اونج ای نظر آ رہے آ۔ جسم والا۔ تے ایویں نجائز جم شم جایا کر توں وی، تیرے بھرا نے جوائن کر لئی اے، وی توں کر لئی، اوہ وچارا تاں پتا نہیں ہن کی رولا۔ ہر شے گھٹ گھٹ پھڑی جاندے، تھاپڑ مچوڑی جاندے۔ ایتھے شوق شوق نال جاندے استاد جی، جدوں 30 تاریخ ہوندی نا فیس والی، اودوں ہٹ جاندے۔ ہاں، اوہ مہینہ پورا کر کے ہٹ جاندے۔ نہیں، نہیں، 25، 26 نوں ابا اٹھا لیندا، ابا ہٹا لیندا، کیونکہ بس کر اوئے۔ میں پچھلے ہفتے دا آنڈے ترسن ڈیا، توں 9 اک ٹائم کھا گیا، 11 اک ٹائم کھا گیا۔ جدوں بڑھے دے سامنے آنڈے کھائی نا، اوہدی کمائی چوں وچارا کتے جان دیندا وا۔ کلی جیہڑی ساجی آٹے دی طاقت اے نا، اوہ ای نہیں مان ہوندی۔ نہیں، نہیں، آٹے کنک دی۔ اوہ گندم نا، گندم گھٹ کھانی چاہیدی۔ کیوں استاد جی؟ گندم گھٹ کھانی، گندم بندہ مار دیندی اے۔ میں تینوں ایہہ کہن ڈیا واں کہ دو روٹیاں توں صبح کھا، تن ٹائم روٹیاں کھا، استاد جی اوکے۔ اوہ نہیں او بھائی۔ ہیں؟ تہاڈے اندر جیہڑی مشین لگی نا، ہاں جی۔ اوہ جو تسیں کھاندے او نا، اوہدے وچوں سارا نظام کڈھ کے اپنی اپنی جگہ تے پہنچاؤندی اے۔ Filtration type. ہاں جی، تہاڈے اندر جو کی اوہنوں کہندے نیں، وائٹامنز ہو گئے، کسے دے اندر کچھ ہو گیا، کسے دے اندر وائٹامن B، C، D، جیہڑی جیہڑی چیز آ، اوہنے کڈھ کے جیہڑی جیہڑی چیز نوں چاہیدی، جیہڑی چیز نوں دماغ نوں، تاں اوہنوں پہنچاؤنا۔ اوہی تہاڈا ہن ہو جائے نا سسٹم، تے توں جو مرضی کھائی جا۔ رولا خوراک دا نہیں۔ ہاں۔ پانی لگی جاندا کئیاں نوں، وی کچھ وی نہیں کردے پئے، اوتھوں ماڑے کو چول کھا لئے، اوتھوں کھا لئے تے پھٹی جا رہے۔ اوہناں دی اوہ جیہڑی اندرلی مشین نا، سٹرانگ ہے نا جیہدی، کلی روٹی پانی چ بھیں بھیں کھی جا۔ اوہنے روٹی دے وچ جیہڑا رب نے، قدرت نے رکھیا نا سسٹم، اوہنے 100% کڈھ کے جدوں پچاؤنا، تیری سوچ آ کداں۔ تے جے تیرا اوہ سسٹم ای نہیں کم کر رہیا، ڈائجسٹ ہو ای نہیں رہی تینوں، اوہ جیہڑا اندر مزدور آ جیہڑا پھڑ کے وٹامن سی ایدھر سٹ رہیا، بی ایدھر سٹ رہیا، وٹامن ایدھر، کیلشیم ایدھر سٹ رہیا، چھٹے لا رہیا۔ چھٹے لا رہیا، پروٹینز اپنی اپنی جگہ تے سٹ رہیا۔ اوہی ہن ہویا، منافق ہویا، اندروں بیٹھا آرام نال، یا وچارا آپ بیمار ہویا۔ تے توں بھاویں چھوٹا وڈا، مچھی، آنڈے، جو مرضی کھائی جا۔ ہائے ہائے۔ یعنی کہ اوہ بہہ گیا اک جگہ تے۔ اوہ نہیں کم کر رہیا۔ اوہ ٹھیک ہونا چاہیدا۔ سارا مسئلہ سٹمک دا وا۔ توں کی سمجھدا بئی اک بندے دا معدہ نہیں صحیح، ہاں جی، خوراک ڈائجسٹ نہیں ہو رہی، اندر کم ای نہیں کر رہی، تے توں گوشت چھوٹا کھائی جاویں، قیمہ بھنواں کھائی جا، تے تینوں لگی جاؤگا؟ سگوں بیمار ہو جائیں گا۔ تے جیہدا اوہ کم کر رہیا، اوہنوں کوئی لوڑ نہیں بئی ایویں گوشت، اوہ روٹی کھاوے رج کے، اوہنوں روٹی نے توبہ کرا دینی اے۔ ہاں، سیانے کہندے مرچ نہ کھائی جاؤ، تسی پھل جاؤ گے۔ نالے ڈاکٹر کہندے ہن آرگینک فوڈ چھڈ دیو، گھر دے فوڈ ول آؤ۔ ہاں جی۔ گھر the food کھاؤ۔ ذاتی۔ کی ہوندا وا؟ گھر the food کھاؤ بس، آرگینک چھڈ دیو، آرگینک پر کراؤ کہندا۔ اس توں بھاویں نا اپنا معدے ول، معدہ سٹرانگ رکھو بس، جو مرضی کھائی جاؤ بھاویں۔ معدہ سٹرانگ آ استاد جی۔ سٹرانگ رکھن لئی استاد جی، گھیا کدو دا جوس ہفتے چ دو تن واری۔ چیزاں نوں ویسٹ کردا کئی ایسے سسٹم کہ جیہڑیاں تہاڈے نہیں باڈی نوں ضرورت، اوہناں نوں باڈی ویسٹ کردی کہ ایہہ چیزاں نہیں صحیح، اوہ خراب ہو جے، اوہنے ویسٹ وی اگے دئی جانا تہاڈی باڈی نوں۔ اوہ تہاڈے دل نوں پے گیا، فلانے نوں پے گیا۔ جگر کم کرنا چھڈ دے، خون بناؤنا چھڈ دے، خون دی فلٹریشن کرنا چھڈ دیوے، گئے تسی۔ تے ککھ توں ہفتے چ پیلا لے۔ تے توں بھاویں جو مرضی کھائی جا، توں روٹی دی گل کر رہیا۔ ایہہ ایداں نہیں ہوندا کاکے۔ نہیں استاد جی، جم جوائن کیتی آ۔ استاد، اوہ جم توں چھڈ دے، سانوں پتا نہیں توں جوائن کیتی۔ شلجم کھا، کچیاں سبزیاں کھا، گاجر دا سلاد انج کر کے ڈبہ بھر کے پے کے، پھل کھاؤ کالو جی۔ اور دوسری گل، روٹی گھٹاؤ۔ روٹی بندے نوں مودھا پا دیندی آ، روٹی نیند بہت لیاؤندی آ۔ ہن جیہڑی بھکھ لگنی، اوہ تے کھانی کہ نہیں کھانی، کہ اوہ وی سانوں کردی اے؟ دو دی بھکھ آ، اک کھا۔ بابا جی، جو وی ہے نا۔ ہاں، شاباش، اوہ تناں دی بھکھ لوا لوے اپنے آپ نوں تے دو کھا جاوے آرام نال۔ نہیں استاد جی، ویجیٹیرین ہو جاوے، کچیاں سبزیاں تن بھنجا کر کے ہلکا جیہا مصالحہ پا کے۔ نہیں، نہیں، کچی سبزی وی کوئی کوئی یار، ایویں گلاں ای نیں۔ تہاڈا جیہدا معدہ سیٹ آ نا مٹھا جی۔ ہاں جی۔ اوہ چلی جاندا سارا کچھ۔ ساڈا نہیں سیٹ۔ جیہدا معدہ نہیں ٹھیک ہیگا، کچی سبزی تینوں ایہو جیہا منجے تے پاوے، توں پاگل ہو جاویں۔ ساڈے استاد جی۔ دیسی گھیو آلے بابے سانوں ایہی گل سنائی جاندے۔ دراصل اودوں بھا جی اگلے توں تے 30-30 کلومیٹر تے ساری دیہاڑی پیدل تر لیندے سی اوہ۔ تردے سی۔ سائیکل بڑا چلاؤندے سی استاد جی۔ اسیں روٹی کھادی تے اوتھے سوں گئے۔ ہاں۔ گل بات اے تاں ایہہ وی تاں رولا نا۔ ہن دیسی گھیو کھا ہاں توں، دیسی گھیو کھا کے تے پے جا لمے وے۔ ایڈا کو پیا پچھلے ہفتے تاں کھا ای نہیں۔ میں تینوں کہندا توں اوہنوں 3-4 ہفتے، 5 ہفتے پرانا کر لا۔ دیسی گھیو دور دی گل آ، مکھن کھا لوے، مکھن تاں کھا لوے، اوہ نہیں، کھا ای نہیں ہوندا، ڈائگنوز نہیں کردا معدہ۔ خوراک اوہ کھاؤ جیہڑی تہاڈی باڈی نوں استاد جی موافق ہووے، اوہ پتا چل جاندا کہ کی تے کی نہیں۔ یار گجر بادشاہ۔ مٹھے نے اک بندے نوں آواز ماری اے، کہندا بھئی 1 منٹ گل سننا۔ اوہ آیا تے اوہنوں کہندا ایویں ہر کسے دے کہے تے نہیں آ جی۔ توں منہ چک کے تر پیندا۔ سویرے اُٹھدا نہیں، میں صرف دو یا تن بریڈ کھادے جیہڑے کہ اوہ ٹوسٹ نہیں بنائی دے، اوہ کھا کے چار پنج گھٹ چاہ دے لئے آ۔ لو اوتھے ای۔ او یار، اوہ نہیں کھائی دے، اوہ سب توں وڈی بیماری اوہ قبض اوہ کردے۔ اوہ دل کر رہیا ٹوسٹ نوں، تن کو ٹوسٹ کھادے بڑے اوکھے۔ اوہ پیلا فوم وی کھا گیا سی وچ، اوہ صوفے دا، کہندا بریڈ ای۔ گل استاد جی دی وڈی آ، تہاڈا معدہ ٹھیک آ، تہاڈا جہان ٹھیک آ، لیکن معدے نوں ٹھیک رکھن واسطے استاد جی پرہیز کرنا پیندا۔ ہن جھڑیا وا نا، لیکن پرہیز فیر نہیں کر رہیا، اسیں پرہیز کر رہے آں۔ نہیں، نہیں، تہاڈے سامنے چاک و چوبند بیٹھے آں۔ میری گل سن لا، پرہیز ہو رہی آ اپنا، کالی مرچ، نظام، شلجم، مولیاں، گاجراں، ٹینڈے۔ ایہہ تاں میں دسیا نا، توں کولوں کی کرن ڈیا وا؟ نہیں، نہیں، کدو ایہہ کھا رہے آں اسیں الحمدللہ، دیسی گھیو وی کھا رہے آں ہلکا ہلکا، اوہ وی دو تن قطرے پائی دے استاد جی، انج کپی چ پایا وا، ایں لنگر۔ لے لے لے، کپی چ پایا، مشین نوں دین لگا دیسی گھیو۔ اوہ دو دو قطرے پاؤنے آ۔ ہاں، پانی چ پاؤنا سارا لنگر۔ میں استاد جی اپنے جھوٹھ نہیں بولاں گا، میں چھ چھ نان، ست ست نان روغنی کھادے اک ٹائم، بھلے وقتاں چ، جدوں جوانی انھی سیگی۔ بھکھ دی علامت اے نا۔ اللہ صحت دیوے قاری شمس الدین صاحب ہونی محفل تے بلاؤنا گھر، صوفی خادم دے گھر محفل ہونی۔ قاری صاحب نے کہنا، "حق اللہ سلطانی ذرا آ جایا جے۔" مینوں سلطانی کہندے، میں جانا محفل تے، ایہہ کم توں تھکیا ٹٹیا گیا، چھ نان کھادے۔ کہندے، "سلطانی روٹی نہیں کھادا؟" میں کہیا، "سرکار بس گھر لنگر پکیا، گھر وی کھانے۔" کہندا، "ہلے گھر وی کھانی اے، ہلے گھر وی کھانی؟" میں کہیا، "سرکار چکھیا اے، چکھیا اے۔" چکھیا نہیں، اوہ غربت دا عالم۔ شاپر ڈل کر گئے، ہلے چکھیا اے۔ تاں جی اک چھوٹی جیہی عرض آ، جدوں تسیں ہن جانا نا دبئی، مینوں دینیاں تسیں صرف پنج چھٹیاں ریلیکسیشن واسطے۔ میں جانا پنڈ، پنڈ جا کے لوئی لے کے نا اگ سیک کے بہہ کے اس قسم دیاں تے مولیاں کھانیاں، شلجم کھانے تے مالٹے کھانے ہدایت والے۔ میرے ایکس چیک کرنا توں۔ دو لکیراں دے درمیان چ ایکس بنیا؟ بنیا استاد جی۔ کلیئر بنیا؟ کلیئر۔ ایدھر وی بنیا؟ ہاں جی استاد جی۔ دو لکیراں دے درمیان چ۔ توں ویڈیو تے یوٹیوب تے لکھنا وا "ہتھیلی پہ ایکس کا نشان"، سیم ایس جگہ تے آئے گا تے تھلے اوہدا پڑھنا وا۔ کمنٹس۔ بس، نہیں، نہیں۔ اوہنے دسنا چاہیدا۔ اوہدا ہی پڑھ لینا، مطلب ویڈیو چلا کے پڑھ لینا اوہدا۔ 10، 12، 15، 20 ویڈیو چلا لینی۔ ہاں، میرے این بنیا، این، این۔ ساڈے نہیں بنیا، نہیں، اپنے نہیں ہے۔ تیرے تے اوہ لائناں ہی نہیں ہیگیاں دو انج جیہڑیاں جا رہیاں۔ نہیں تے میرے کیہڑیاں وا جی؟ استاد محترم۔ کتھے؟ اوہ نہیں، تیرے تھلے ہو گیا نا۔ جی میرے۔ ایہہ دیکھو، ایکس ہی ہے جی۔ چارے نکراں، چاراں لائناں نال۔ سینٹر چ۔ استاد جی، آ میرے بنیا۔ اوئے، تیرے ایکس بنیا، لیکن اک، دو، تن، ایہہ اینی واری کیوں بنیا؟ استاد جی، پیچ کس وی میرے توئیں بنیا۔ ہیں؟ اردو والا توئیں بنیا، مینوں کی ملے گا؟ کہندا میرے توئیں بنیا۔ اوہ تیری محلے چ توئیں توئیں ہونی اے۔ نہیں، پتا کی گل آ، تہاڈے ایکس تے ساڈے ایکس تھوڑا، ایہہ ہن اگلے کسے واضح دیکھنا پینا۔ اوئے یار، ایہہ تیرا ایکس نہیں، ایکسو ایڈا وڈا۔ ایکسرا وا۔ آ، ایہہ ایکسرا وا۔ اوہ کہندا ایکسرا کرا۔ ہن اس تلی دا کی فائدہ وا؟ تلی نہیں، ایہہ ہن سانوں ہن ہی دسیا جائے۔ جی، میں تہانوں ہنے، اگے وی میں کئی واری کہیا وا، میں تہانوں فیر دکھا دینا۔ تسیں دسیا دنیا چار بندے ایکس والے۔ نہیں، نہیں، چار بندے نہیں ایکس والے۔ ایکس، ایلون مسک نے اپنی کمپنی دا ناں وی ایکس ایسے لئی رکھیا، اوہدے وی ایداں ہی آ۔ ایدھر ذرا تھوڑا نتھی اے۔ کہندے جیہدے ایکس ہووے۔ ایدھر کلیئر اے۔ مارک کریو نا استاد جی۔ جیہدے ایکس ہووے نا انج ہتھ چ، اوہ بھاویں حفاظتی ٹیکے نہ وی لاوے، اوہنوں فیر وی نہیں کوئی بیماری لگدی۔ نہیں، نہیں۔ نہ کر یار۔ بڑا اوہدا کہندے اوہدی بانہہ وڈی ہوندی۔ ایہہ چیک کریں۔ یس، یہ چیز۔ ادھر سے وہ سرکل کریں۔ یار، میرا ایکس چس والا بہتا۔ ایہدا فائدہ کی اے جی؟ پورا ہتھ نہیں۔ فائدہ کی؟ جیہڑے مرضی ویاہ تے بغیر بلائے جا سکدے، روٹی کھاؤ جیویں مرضی۔ استاد جی، ایہہ ویسے ہن سانوں دسو وی نا ہن۔ استاد جی۔ او یار، اللہ دیا بندیا، او بھائی ہلے، او بھائی ہلے۔ آ لو پائے نا ہاتھ پہ ایکس، ہلے میں اینا ہی لکھیا۔ اگے کی لے گیا؟ ہاتھ پہ ایکس کا مطلب؟ اچھا، ہن توں ہتھ دیکھنا تے توں ایہہ دیکھنا کہ سیم اوسے جگہ تے جس جگہ تے میں تینوں دکھایا۔ اوکے، ہاں جی استاد جی، اوتھے ہی۔ ٹھیک اے جی، سیم اوسے جگہ تے ہی اے۔ اوکے۔ سیم اوسے جگہ تے ہی اے۔ آ چیک کر۔ ہن ایہہ توں 36,000 ویڈیو کھول لا۔ سیم اوسے جگہ تے ہی اے سجے ہتھ چ۔ او مٹھے، نہیں، تیرے الف بے لکھی آ، پرے ہو جا۔ آ لو بھائی، ایہہ چیک کرو۔ اوہ 11 ایہہ چیک کرو۔ دنیا دے کہندے۔ ایہہ چیک کرو، لائناں سیم۔ ایہہ شہرت دیاں نشانیاں وا۔ ہاتھ پر کرشماتی ایکس کا نشان، یہ نشان ہے تو زندگی بدلنے والی ہے، تیار ہو جائیں، غیبی مدد، دولت اور کن بڑی شخصیات کے ہاتھ پر ایکس ہے۔ ایہدا او بنیا وی مٹھیا مٹھیا۔ آ لے، آ لے، آ لے۔ بالکل استاد جی، سیم سیم۔ نہیں، چس نہیں آئی۔ آ چیک کر، آ چیک کر۔ ایہہ تینوں بالکل انج لگے گا جیویں میرا ہی ہتھ آ۔ ہاں جی، ایداں ہی سر۔ ہن استاد جی، تسیں مشہور ہونا جے۔ ہاں جی، ہن۔ اللہ دے حکم نال استاد جی، ہن تہاڈے دن پھرنے آ، ہٹ ہونا، ہن آہ فیلڈ چھڈیو نا۔ کالو دے بنیا نہ سی تے جا کے چاقو نال ایکس بناؤندے آ۔ استاد جی نوں ہن فلم دی آفر ہونی۔ اللہ خیر کرے، لیکن کرنی نہیں ایہناں نے، مینوں پتا وا نا۔ آفراں تے بہت آ۔ لو استاد جی دے ایکس وا نا، اپر والا بٹن نہ وی لاؤ نا۔ اوئے۔ استاد جی۔ ہاں جی، ایں کریو ذرا۔ ایں کریو توں۔ اوئے آہو یار۔ میرے ایکس بندا میرے واضح نہیں ہیگا۔ بھا جی، اس ایکس دا فائدہ وا، جیہنوں ایکس بنیا ہووے نا، اوہنوں آہ انگوٹھے والے مکے دی بھورا سٹ نہیں لگدی۔ اچھا جی۔ اوہدا چلان وی نہیں ہوندا۔ سلامی دو نہ دو، ایکس دکھا کے نکل جاؤ۔ ایہہ ایکس دے بڑے پوائنٹ آ۔ ایہہ اس ایکس دا کر کے تاں بچے پھردے آ۔ اچھا، میں تینوں دساں، ایہہ ہر دوجے بندے دے ہوندا ای، مینوں لگدا وا۔ میرے اک دور سی، اج توں 8-10 سال پہلے، اینا کلیئر سی کہ انج لگدا سی کسے نے لکھیا وا۔ تے اوہدیاں جیہڑیاں چارے نکراں نیں، آہ دیکھو دانش صاحب۔ ایہدے وچ گئے نیں۔ اگے ہو۔ آہ دیکھو۔ ہاں جی۔ اور کسے ایہہ لائناں کراس نہیں کر رہیا۔ ہاں جی، ایہہ تے پکا وا، پکا وا ایہہ تے۔ اور لائناں نہیں کراس کر رہیا، یعنی باہر نہیں نکل رہیا۔ چارے دوواں لیکاں دے انج نکر تے چارے لائناں نیں۔ ایہدا ہن کی تہانوں شہرت ملوگی؟ ایہہ کوئی لکی بندے تے ہوندا وا۔ توں اگوں تسیں پڑھنا وا، اگوں تسیں یوٹیوب تے دیکھنا۔ کتے ایکس کڈھاؤ فیر ماڑا، ساڈے وی کڈھاؤ۔ نہیں، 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 تیرے اورے دکھا۔ ایہہ دیکھو، آہ ایکس۔ اوئے، آہ دیکھ نا یار، تیرے تے کنے ہی آ۔ آہ دیکھو، آہ ایہہ آ گیا۔ اوئے اللہ دے بندے، ایہناں لائناں دے درمیان چ ایتھے ہونا چاہیدا، باہر نہیں۔ تے ایدھر کی ہن؟ نہیں، ایہہ نہیں۔ میں شہرت چوں باہر نکل گیا۔ ایہہ ایکسل، تیری موٹر سائیکل دا ایکسل ٹٹا وا۔ استاد جی، دو ویاہواں والا چکر کی ہوندا وا؟ آہ میرے تن۔ پتا نہیں، اوہ کہندے بچے بُچے ہوندے ایتھوں، کنے بچے تہاڈے، کنے ویاہ ہونے، ایہہ۔ اوہ انج وی کردے سی ایہہ۔ ہاں جی، اوہ۔ آہ میرے ویاہ والا تے رش پیا۔ 11۔ کنیاں؟ 11۔ 12، 13۔ ہلے چار پنج لائناں رہندیاں وا۔ استاد جی، ایداں کریو پنج دفعہ۔ اک، دو، تن، چار، پنج۔ استاد جی، ہن انگلی ایداں سدھی کرو۔ آہ لو۔ تہاڈا خون پتلا ہوندا۔ اور توں گھٹ بھر کے دیکھنا۔ اچھا جی، انج کرو ہتھ نوں۔ اوہ کمب رہیا۔ میرا آپریشن ہے نا۔ آہ۔ نہیں، لوز رکھنا انج۔ ایہہ ویکھو۔ آہ کمبن لگ پیا۔ نہیں استاد جی، کمب رہیا۔ آہ دیکھو، آہ نہیں۔ بالکل اے لوز انج۔ میرا آہ نہیں کمبو گا۔ اوہدیاں ہتھ دیاں لکیراں دی رنگت چیک کر۔ لکیر دیکھیا کہ بزرگی اے، بزرگی اے۔ استاد جی۔ انج لگدا ایہنے نا، اوہ سمادھ بانڈ نہیں ہوندی یا کوئی جیہڑی چپکن والی، اوہ پوری انج کر کے نا، اس توں بعد ایہنے نا گٹر چ انج کر کے باہر کڈھیا وا تے ہتھ صاف ہو گیا تے اوہ لیکاں دے اتے صرف گارا رہ گیا۔ چیک کر۔ استاد جی، ایہدیاں ترچھمیاں وی ہو جاندیاں، ویکھو۔ آہ تے ہن تیرے وی بنے ہونا، لیکن تیرا جیہڑا ایکس آ نا، ایہدی آہ لین، غور کر۔ ایہدی اک لت ہی ہے نہیں۔ لت ہے نہیں، ایہہ رولا وا۔ اوہ ٹی بن گیا۔ ہن ایہدا کی کرنا؟ توں دکھا۔ آہ استاد جی دیکھو، کھبا کہ سجا؟ اورے دکھا۔ عباس نے ہتھ ای مٹا لئے بنا بنا کے چیزاں۔ اوئے عباس دے میرے توں وی کلیئر ای۔ اوئے۔ ہاں۔ اوئے آہ دے۔ واقعی؟ ہاں یار، میں انشاءاللہ تعالیٰ جاؤں گا اگے، ٹینشن نہ لے۔ ہن ایہدا کی کرنا؟ اوہدے کھلا لیا۔ کلیئر؟ آہ اوہدے رکھیا ہویا۔ اوہدا تاں صحیح اے۔ نہیں، میں دیکھنا سی کمبدا کئیاں دا، انج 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 کردا نا۔ ایہہ ویکھو، آہ نہیں کمبو گا۔ نہیں، اوہ تے کمبنا وا، چوریاں کردا رہنا ہتھ۔ چوریاں نہیں کردا، تھپڑ بہت ماردا میرے۔ ایہہ آپریشن ہویا نا، تاں کر۔ ایہہ دیکھو، ایہہ نہیں کمبو گا۔ اج میرا وی ہویا مٹھا جی، آہ دیکھو، آہ چیک کرو۔ استاد جی، کاہتوں کی؟ ایہہ بوتل وجی سی میرے بھردیاں۔ نہیں، نہیں، میرے تاں انگل ای لتھ گئی سیگی، اینی لتھ گئی نا، انگل بعد چ پوائی اے میں۔ آہ میری تاں نہیں، دادے دی آ۔ استاد جی، آہ میری انگل دیکھیو ذرا۔ ہاں۔ ایہہ بالکل ای جداں ہوندی نہیں آرٹیفیشل، آہ اگوں آپریشن ہویا۔ نیڈل وچ۔ دادا جی نے آہ اکھ تے آہ انگل ایہہ ڈونیٹ کیتی۔ آہ اکھ میرے چاچا جی کول، انگل میں لے لئی سیگی۔ ایہہ دادا جی دی آ، آہ انگل میچ ای نہیں کردی، دیکھو۔ ایہہ بزرگ باہر آ۔ اچھا جی، ایتھے نہیں ہوئے گی ساری میری۔ آئے۔ لو جی، سب توں سوہنے ہتھ کیہدے آ؟ لو، ایہہ چ پچھنا۔ دانش توں نہ رکھیں یار، دانش توں رکھنی، توں نہ رکھیں۔ ایہہ لگنا رساں دے نال کباب پیا، ایہہ نہ رکھیں۔ فرسٹ آئے گا۔ استاد جی، تہاڈے ای آ، استاد جی، تہاڈے اوہ۔ استاد جی، پہلے تے تہاڈے ایویں کہیو، دوجے تے عباس نوں پچھ لو، میرے آ۔ تیجا میرا وا۔ میرے نین آ دیکھو۔ نہیں، دانش دے وی اے۔ استاد جی، میرے تیرے وی صحیح اے۔ میرے ویکھو۔ استاد جی، تسی تیرے دیکھو انج ہوئے۔ میں نہیں، خواتین والے لگن ڈئے۔ دانش۔ استاد جی، آئیز، اکھاں۔ ساڈا اوہ ہتھ اے جیہڑا کہندے کہ میں اس کا ہاتھ مانگنے جا رہی ہوں۔ اکھاں دیکھو۔ ہاں، ایہہ اوہ آ جیہڑا کہندا، "یہ ہاتھ ہم کا دے دے ٹھاکر۔" نہیں، نہیں۔ اوہ آ اے۔ اٹریکشن وی اکھاں دی ویکھنی ذرا۔ ایہہ اوہ ہتھ آ استاد جی، جیہڑا کہیدا نہیں، کھبے ہتھ نوں پتہ نہیں لگدا۔ اکھاں دی۔ نہیں، کالو دیاں اکھاں سوہنیاں نیں تے میریاں سوہنیاں نیں۔ ہاں جی۔ میریاں بلیاں نہ نا ہوندیاں۔ تہاڈے تے نا، نہیں، نہیں، تیریاں نہیں، کالو دیاں اکھاں سوہنیاں۔ میریاں بھلا کداں دیاں وا؟ شیر ورگیاں اکھاں وا۔ جدوں سوہنے پن دی آ، شیر آ اے، درست آ اے۔ درست آ اے۔ سوہنے پن دی جدوں گل ہوندی استاد جی، مینوں اودوں اپنے کردار تے رشک آن لگ پیندا، کیونکہ توں دکھا رہیا تھوڑے۔ ہیلو سر۔ توں دکھا، سخت آ، توں دکھا۔ استاد جی، پولا۔ پولا، لوریاں نال وی گئے کجھ۔ آہ چیک کر۔ میرے تاں ساری 19-20 اے۔ اوئے، میں تہانوں کہن نہیں ڈیا، اوہدا ویاہ کرا لو۔ اوئے، واہ، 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 واہ۔ ایہہ تہاڈا ای سی؟ اوئے، استاد جی۔ آہ وی میرا ای سی۔ کیا استاد جی، کنے کھان والے۔ مطلب لوز آ۔ میں 2-2 گھنٹے پیراں بھر بیٹھا رہاں، میرے کیڑی نہیں چڑھو گی۔ جیہڑی کیڑی لڑدی، اوہ نہیں لڑدی۔ اوہ اودوں چڑھدیاں نیں جدوں بندے چ جان زندہ ہووے، بندہ اوہنوں فیل ہووے کیڑیاں چڑھ رہیاں۔ لیکن 2 گھنٹے توں بعد توں چکدا وی تے کوئی اے نا آ کے تینوں۔ اوتھے کیڑیاں، نہیں، نہیں، میرے 2 گھنٹے، میں 2 گھنٹے بیٹھا رہواں نا، میرے کیڑیاں لڑدیاں، کیونکہ میرے 2 منٹاں بعد شروع ہو جاندیاں، فیر میں 2 گھنٹے ہاں، ہاں، صحیح اے۔ اسیں تے ایہنوں پیراں بھار بیٹھے، بڑی بڑی دیر باہر ویٹ کیتی۔ یار۔ مٹھا جی، تسی ایہہ دسو، تسی صرف ادھا کلو دا وٹا انج کر کے کنی دیر ہتھ تے رکھ سکدے او؟ اوئے، بڑا کم آ استاد جی۔ چلو جی، آہ کپ۔ ہتھ سدھا کر، بانہہ سدھی کر، بالکل ایں، بالکل سدھی اے۔ ہاں، ایدھر میرے ول کر۔ ایہہ ہو گئی۔ تسی کنی دیر رکھ سکدے او؟ ٹائم دسو۔ ایہہ استاد جی، میں 5 کو منٹ رکھ لاں گا۔ 5 منٹ رکھ لیں گا؟ اوکے۔ اوکے۔ تسی کنی دیر رکھ سکدے؟ 2 منٹ، 2 منٹ۔ 2 منٹ۔ تسی؟ 15 کو منٹ۔ اوہو، جٹ۔ 15 منٹ نا توں تھلے کوئی چیز رکھ کے وی نہیں رکھ سکدا۔ 5 منٹ۔ استاد جی۔ 5 منٹ، 5 منٹ۔ توں کنی دیر؟ استاد جی، لوہا وا ایدھر، تہانوں پتہ ایدھر۔ گھنٹہ۔ میں نہیں کرنا۔ نہیں، 15 کو منٹ رکھ لو۔ نہیں، نہیں، 15 منٹ نہیں۔ استاد جی۔ چلو جی، اچھا جی۔ آ ذہن رکھنا یار، 5 منٹ، 5 منٹ۔ 2 منٹ۔ 2 منٹ۔ لیکن اوہ کمبے جنا۔ توں کنا، فیر سوچ لے کری۔ ایہہ رکھ لاں گا۔ 5 منٹ توں وی رکھ۔ 5 منٹ رکھ لاں۔ 5 منٹ، 5 منٹ، 5 منٹ، 2 منٹ۔ اوہ لا ذرا، واچ لا۔ پہلے مینوں کلیئر کر۔ ایہہ ہتھ کمبی کُمبی جاوے، کوئی رولا نہیں۔ جو مرضی ہووے، ہاں۔ کپ نہیں ڈگنا چاہیدا۔ تے ایدھر سنو، انج نہیں کرنا، انج نہیں کرنا۔ ایہہ سامنے موڈھا وا سدھا، ایدھر دیکھو بھائی، سدھا، آہ سدھا موڈھا وا۔ ہاں جی۔ انج رہنا۔ ٹھیک اے۔ ایہہ انج نہ ہووے۔ ٹھیک اے۔ ایہہ کھڑے آ، اوتھے سٹل رہوے بس۔ اوکے۔ یا میں بینڈ نہ پوے ایداں۔ ایدھر بانہہ اگے کر۔ بس ایتھے نال نہ لگے تیری بانہہ۔ نہیں، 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 ایتھے۔ ایتھے رکھنا۔ جتھے نال لگی، اوتھے توں ہار گیا۔ ایہہ کی گل استاد جی؟ ہاں۔ ایہہ صحیح گل آ، بانہہ بینڈ کیوں ہووے؟ انج تے ہو ہی سکدی، انج نہیں ہونی بس۔ تے توں انج، جدوں انج ہونی آ، توں تھوڑی اتے کر لا۔ آہو، اتے کر لئی۔ ہاں، چلو جی، لیاؤ۔ ہاں جی، لیاؤ جی، ایدھر کرو۔ سدھا ہتھ کرو۔ ون، سدھا ہو کے بہہ جا، ایزی جداں بہنا توں پہلے۔ اوکے؟ One, to, three. شابا کالو، شابا، ہاں۔ توں ایہہ سوچ، میری بانہہ نکلی اے۔ بچیاں والے کم آ یار، چھوٹے ہوندے سکولاں چ کیتے آ۔ اج بھلا کتے کرنے دل کردا وا۔ گھنٹہ گھنٹہ کپ لے کے کھڑے رہی دا سیگا، کوئی رولا نہیں اے۔ اوہ تے منگن جاندا ہوندا سی نا توں۔ آہو، صحیح گل۔ بولدا انج سٹیمنا گھٹدا وا، گلاں کردا مٹھا تے۔ 1 منٹ ہو گیا جی۔ لو جی، کچھ وی نہیں اے۔ ایہہ کوئی شرط وا؟ نہیں، اوہ کمبن لگ پیا۔ سانوں کہو منٹ گھنٹے چ لینٹر پٹنا وا مٹھا، کندھ ڈھاؤنی آ۔ ہیں؟ چل، چل، چل۔ آدھا منٹ بھی نہیں ہوا۔ لے، 30 سیکنڈ ہوئے آ۔ کپ کمبن کو ڈیا۔ ایہہ تھلے آ گئی۔ نہ، نہ۔ بانہہ تھلے آ گئی، کنے فرق پے گیا؟ ایہہ دیکھو، ایہہ ہن۔ نہیں، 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 رکھ دے۔ 2 منٹ ٹھیک آ۔ نہیں، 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 1 منٹ نہیں ہویا ہلے۔ نہیں، 1 منٹ ہویا نہیں۔ نہیں۔ نہیں، ہلے کہ 44 سیکنڈ ہوئے۔ تیرے حساب نال 1.5 گھنٹہ ہو گیا وا۔ آ دیکھ کتھے آ گئی۔ جا۔ کنے سیکنڈ ہوئے؟ 51، 50 سیکنڈ۔ جا مرے، کیسا۔ اوہ کی جنا ہو گیا۔ آہ کیہڑا ٹرک آ؟ ایہہ کوئی کم آ بھلا یار؟ 5 منٹ میں کہہ، اچھا، ایہہ اللہ لتا۔ تسی سارے کر لو۔ میں اینڈ تے آواں گا، اپنے 2 منٹاں والی زبان پوری کر۔ کڈا بھائی یار۔ ڈولے ویکھ مٹھے، ڈولے۔ ڈولے ہے۔ جم وی جوائن کر لیا۔ ایہہ کی ٹرک آ سارا؟ لیاؤ جی ارے، 5 منٹ۔ جٹ نے کر دینا۔ مٹھا جی، 5 منٹ نہیں۔ 1 منٹ۔ دسا جی۔ 70 سیکنڈ کر لیا، 70 سیکنڈ۔ کوئی رولا نہیں۔ نہیں، انج کیوں کیتا؟ سدھا ہی انج کر، انج کر لے سدھا۔ ہاں، لو جی۔ ون، کریں ذرا۔ ایہہ ریکارڈنگ بھائی۔ One, to, three. Okay, one. ایہہ بانہہ ڈولے گی نہیں، اللہ دے حکم نال۔ بس ایتھے رکھ۔ جی۔ بھاویں گھنٹہ رکھی رکھو استاد جی، ساڈے تجربے اسی کیتے آ، اسی استاداں دیاں ماراں کھادیاں وا، سانوں پتا وا کیہڑا کم کتھے ہوندا۔ آہ تھلوں سوٹی کردے ہوئے، اسی دو نمبری نہیں کراں گے۔ نہیں، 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 سوٹی نہ۔ سوٹی کردے تھلوں، اللہ دے حکم نال۔ دماغ نوں اوہنے آرڈر دے دتا کہ دماغ نوں وی آرڈر دے دتا، میں بانہہ نوں وی آرڈر دین ڈیا ہلکا ہلکا، وی بانہہ جی قائم رہنا۔ نہیں، نہیں، ستاں ہی خیراں وا، گئی ہلکی تھلے۔ ایہہ بولے نہ نا تے لگ جانا ایتھے۔ ایہنوں لگ جاندا پتا، ٹھہر جا 1 منٹ۔ نہیں، ستاں ہی خیراں وا۔ لے گیا، لے گیا مٹھا جی۔ ستاں چوں کوئی کڈھی خیر، چھ نہیں رہ گئیاں؟ نہیں، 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 پنج رہ گئیاں جی، اک پہلے گھٹ گئی۔ نہیں، نہیں، دیکھو۔ پنجاں ہی خیراں نیں۔ کپ ڈولے گا نہیں، اللہ دے حکم۔ نہیں، نہیں، کپ نہیں ڈولے گا، صحیح۔ ہاں جی۔ صحیح جا رہیا توں۔ ایہہ چارے ہی خیراں رہ گئیاں ہن۔ اللہ جی، ہاں۔ ہاں، تنے ہی خیراں۔ لے بھئی۔ لے بھئی۔ نہیں، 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 نہیں۔ ٹپ گیا کالو توں۔ 50 پلس۔ کالو توں ٹپ گیا۔ اوئے، بچیاں والے کم آ یار، چھوٹے ہوندیاں کیتے یار، کنا کو ٹائم رہ گیا؟ جت گیا مٹھا بھئی۔ 1 منٹ وی ہویا۔ ہو گیا آ۔ ہن ہویا۔ کنا کہیا وا ایہناں نے؟ ایہہ 2۔ ہیں؟ 2 منٹ۔ ہو نہیں گیا؟ نہیں بھا جی، ہلے۔ گھڑی تے نہیں کھلوتی؟ نہیں مٹھا، فل جان لا تیرا، دیکھ کنے کھلوتا، فل۔ ہاں۔ بولی جی۔ نہیں، نہیں، مطلب اینڈ تے لڑ تیرا اپنے آپ نال۔ آ پاسا تاں چکیا جان ڈیا۔ چل، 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 تھلے آ رہی بانہہ۔ اوئے کم ہی کوئی نہیں آیا، بچیاں والے کم آ۔ سانوں کتھے پھساتا۔ واہ وی واہ مٹھے۔ مٹھے ہاتھی لنگھ گیا۔ اچھا، مینوں نہیں پتا لگا۔ کر جانا مٹھے نے، کر جانا بھائی۔ اوئے، واہ واہ مٹھے۔ جٹ جٹ ہی اے، جٹ جٹ ہی اے بھائی۔ پیر دی شان، فخرے چنڈا پیر۔ ایہہ کوئی نعرہ لوا دے۔ فخرے چنڈا پیر۔ مٹھا ساڈا۔ زندہ باد۔ مٹھا ساڈا۔ زندہ باد۔ شیر۔ زندہ۔ جیو مٹھا۔ بس، بس۔ تیرے تے ایہہ ہی مان سی۔ نہیں، نہیں، مٹھے، ٹھہر، ٹھہر جا۔ توں ریکارڈ توڑے گا مٹھے ساریاں دے۔ گیا ای، 1 منٹ رہ گیا ای۔ ہڈی وی ٹٹ جانی آ۔ نہیں، نہیں، ہڈی کتھے ٹٹنی تیرے، اللہ معافی دے۔ آ جیو مٹھے۔ 2 منٹ۔ واہ واہ۔ ہو گیا ای سانوں۔ سالے نے داغی پھل تھوڑے کھادے۔ نعرہ لوا دئیں، نعرہ لوا دئیں۔ مٹھا جی لے گیا۔ مٹھا جٹ۔ زندہ باد۔ مٹھا جٹ۔ زندہ باد۔ بولو، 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 مٹھا۔ پوریا۔ استاد جی دا وی نعرہ لگنا چاہیدا یار۔ آیا نہیں۔ زندہ باد۔ مٹھا جٹ۔ زندہ باد۔ او جیو، جیو مٹھے۔ اوہ لے گیا، اوہ تیسرے۔ او جیو مٹھے۔ نہ، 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 پرے کر لا، آپے ایہنے ڈگ پینا، ایہنے آپے ڈگ پینا بس۔ ڈگ پڑے میں۔ کالو، ہن پرے کر لا۔ پرے کر لا، پرے کر لا۔ سیک نکلے باہر۔ لو جی۔ لو جی، 2.5 منٹ۔ کیا بات ہے جی، 2 منٹ تے 36 سیکنڈ ہوئے۔ بہت اچھا۔ ریکارڈ لا تا۔ استاد جی، بہت اوکھا کم آ، صحیح پچھو تے۔ چلو جی۔ چلو جی۔ استاد جی۔ ہے نا؟ 2 منٹ، 2 منٹ بھائی، سدھا ہتھ۔ ایہہ تاں سادہ ہی دکھاؤ۔ ٹھہر جا اک منٹ۔ کپ رہن دیو، سادہ ہی دکھاؤ۔ ہاں جی۔ 1، 2، 3۔ آیا تلے۔ اگے ہی لا لو۔ کوئی رولا نہیں مٹھے۔ بہت دور چل جانا ہے۔ ہاں، رولا کوئی نہیں ہے، مینوں لگن ڈیا بانہہ بدلنی پینی۔ مہندی دی چھوٹی تھالی ورگا منہ آ۔ ہاں جی۔ ایہہ کمبے جداں۔ اچھا، گیس کر کنے کڈھے گا ٹائم؟ گیس کر۔ 3 کڈھے۔ 3 منٹ؟ نہیں، نہیں، نہیں۔ 2.5 منٹ تے توں کڈھے۔ نہیں، کنا؟ توں کنے؟ 1 منٹ۔ ہیں؟ 1 منٹ۔ 1 منٹ۔ توں دس۔ میں 44 سیکنڈ کڈھے۔ نہیں، نہیں، نہیں۔ 1 منٹ۔ تینوں میں فیر موقع دینا اک دوجی بار۔ نہیں، کمبے جداں مرضی پر۔ جداں مرضی کمبے، رولا نہیں۔ بس مینوں لگن ڈیا کمبے گا۔ لو جی، گل تیرے نالوں تے عباس صحیح رہ گیا یار۔ اوہنوں ہلے کوئی داڑھ وی نہیں گلی ہوئی۔ لے، داڑھ وی نہیں، ادھروں بانہہ سن ہون والی ہو گئی۔ نہیں، چا صحیح عباس آ، مزہ آیا جی، او عباس۔ توں لے جانا، مینوں پتا کم بڑی۔ بس ایہہ پاسا وی سو جانا مینوں لگن ڈیا۔ نہیں، نہیں، پاسا نہیں، اوئے۔ او کچھ وی نہیں ہوندا۔ جیو، مٹھے the record توڑنا ای، مٹھے the record توڑنا ای اوئے۔ عباس، کچھ وی نہیں ہوندا، صرف توں تاں لے دے گیا وا مٹھے نوں روندن لئی تیار۔ رولا ایہہ میں تھوڑا ویک ہویا تاں کر کے۔ میں تاں دساں، جے ایہہ مینوں روندن دے چکراں چ پیا نا تے ایہنے مر جانا ای۔ ایہنوں کوئی حساب چ نہیں۔ ایہہ آہ والی جیہڑی میری بانہہ نا، ایہدے نال لگدا۔ ہن اج اگوں سلام نہیں لئی جانی کسے نوں۔ کیوں، اگے کیہڑا توں منہ نہ لے لئیں۔ اوئے، 1 منٹ 11 سیکنڈ، 12 سیکنڈ جی اوئے، 13، 14 جی اوئے۔ مٹھے the record توڑ دے، مٹھے دا ریکارڈ۔ اصل چ پتا کی، اوہدے اندر جان ہی ہے نہیں، اوہدے جان ہیگی آ، ہمت نہیں ہے۔ ہاں۔ نہیں، نہیں، چکی رکھ، چکی رکھ۔ اوہدے اندر اوہ تھکن والا پرزا ہی کوئی نہیں۔ پرزا ہی ہے نہیں بھراوا۔ ہڈیاں ہی آ نریاں، جنج مرضی کھلار لو بس۔ ہڈیاں وی آکڑ گئیاں آ۔ نہیں، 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 ٹھہر جا، ٹھہر جا، توں مٹھے the record توڑنا وا۔ توڑ دے، توڑ دے یار، توڑ دے۔ نیلو فٹافٹ۔ میرا دل کرن ڈیا فیر کھا لاں کپ۔ نہیں، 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 فیر کاہتوں کھا لاں؟ جت چلا مٹھے۔ پہنچ جت چلا توں مٹھے تے بس۔ بھا جی، میں تاں ایہدا کنا سی؟ مٹھے دا 2:34۔ 2:34۔ میں تاں کنی ایہدا 1:47۔ تھوڑا رہ گیا، تھوڑا چک کے رکھ۔ بس ہمت کرنی اے، ہمت۔ کنی کو کراں؟ کری جا، کری جا ہمت، بس ایتھے رکھ۔ دماغ ہور پاسے لا، ہور پاسے لا۔ جدوں ویاہ ہویا سی تیرا، اودوں کی حساب سی؟ اودوں حساب استاد جی آؤٹ ہی سی۔ آؤٹ سی؟ ہاں جی۔ اوئے ہوئے، فیر کنی دیر رہیا ویاہ؟ ویاہ رہیا تقریباً 3 ڈے۔ 3 ڈے؟ اچھا، 3 دن۔ تے تاریخاں کنیاں کو پئیاں؟ تاریخاں استاد جی، اوہ اونیاں سلامیاں نہیں پئیاں جنیاں تاریخاں۔ اوئے ہوئے، اس توں بعد اوہ کوئی جیہڑا کیس کُس جت گئے کہ نہیں ہلے؟ اوہ جت گئے اوہ۔ اچھا، اچھا۔ اوئے 2:30، ٹھہر جا، ٹھہر جا۔ اوئے، اوئے۔ ہلنا نہیں او، ہلنا نہیں او۔ بس ایتھے ہی رہنا ای۔ بس ایتھے ہی رہنا ای، ایتھے ہی رہنا ای۔ ایتھے ہی رہنا، ایتھے رہنا، بس۔ بس ایتھے رہنا ای۔ ہن اپنی مرضی نال جدوں توں چھڈنا ہیگا چھڈ دئیں۔ جدوں اپنی مرضی نال۔ چھڈنا کی، چکو۔ نہیں، نہیں، رکھی رکھ، توں رکھیا وا، صحیح آ۔ جدوں بالکل بس ہو جائے تیری۔ رکھیا تے آ، پر آہ جیہڑا سیا۔ ہتھ پرے، ہتھ پرے، ہتھ پرے۔ ریکارڈ بن رہیا تیرا۔ اوہ ریکارڈ نوں بڑے لعنت پا نوں۔ اوئے، ٹرائی کرنی آ ساریاں نے، کپ رکھ لو نال، کپ پھڑ کے لیاؤ چھیتی۔ ہن نا انعام وی ہونا چاہیدا تھوڑا۔ ملے گا تینوں۔ ملے گا، ملے گا، ملے گا۔ تینوں وی۔ 3 منٹ، او تیری خیر اوئے، 3 منٹ 5 سیکنڈ۔ گل تہاڈی صحیح ہو جی، تاں وچارے دال دلیا ہے نہیں۔ اوئے ہیگا آ مٹھے، چپ کر اک منٹ۔ اوہ تاں ہے وی اوتھے رکھی۔ ہاں۔ ہیں؟ لوہیا وا، پر ہن بس۔ تھک گیا وا۔ آ ہن تے ایہنیاں دوائیاں کھا کے ہٹیا۔ اوئے یار دانش، استاد جی، ایہنوں کہندے تیرے تے لکھ لعنت تیری زندگی۔ بیٹے نوں، بیٹے۔ یار نے یار دے حصے دا وی کرتا۔ نہیں، نہیں، ایویں کرتا۔ اوئے جی اوئے، ایہہ پرانیاں خوراکاں پیتیاں کم آ رہیاں۔ استاد جی، میں ہن مینوں موقع دینا۔ بس، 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 گندے جیہے ڈولے لے کے توں پھری جاندے۔ چیک کر یار۔ امیزنگ۔ 3 منٹ۔ 3:42۔ 3:42۔ منڈا وی چیک۔ اک اک کپ لے آؤ خالی، اپنے کول رکھ لو۔ اگلا تسیں ساریاں نے نال کرنا، میں تہانوں دسدا فوراً۔ نہیں، نہیں، ٹھہر، ٹھہر، چک۔ پورا بس 8 سیکنڈ، 7 سیکنڈ، 6 سیکنڈ، 5 سیکنڈ، 4 سیکنڈ، 3 سیکنڈ، 2 سیکنڈ، 1 سیکنڈ، 4 منٹ، 4 منٹ ہو گئے۔ ہاں جی، تے لاہ لوں؟ تے توں رکھی رکھ، جدوں آپے ڈگے گا ڈگ پئیں، جدوں ٹائم ضائع ہو گیا۔ استاد جی، فیر ایویں آ فوت ہو جا ہن۔ نہیں، نہیں، رکھی رکھ۔ رکھ، رکھ۔ اوئے، جیو باس، عباس۔ اک اک کپ پھڑ کے لاگے رکھ لو، جلدی جاؤ، جلدی کپ لے کے آؤ۔ اک کپ لے کے آؤ۔ اک اک کپ لاگے رکھ لو، سدھی ایہہ تے باہر رکھنی اے۔ آپ لاہ لا۔ یار، کیا ہے؟ اوئے قسمے بئی، 4 منٹ 25 سیکنڈ ہو گئی۔ اوہ کتاب۔ چک، چک، تانہہ چک، تھوڑا تانہہ چک۔ ایتھے، گڈ، گڈ۔ سارے نال لاؤ، عباس، عباس، اوئے، اوئے۔ عباس۔ عباس، قسمے ٹھہر جا، قسمے ٹھہر جا۔ عباس، ایہدے نال نہ لگیں، چک رکھ، تانہہ چک۔ چک لیا۔ ٹھہر جا، 20 سیکنڈ رہ گئے، بس 20 سیکنڈ صرف۔ 4 منٹ 42 سیکنڈ۔ چک تھوڑا تاں، چک تھوڑا تاں۔ گڈ، شاباش، شاباش۔ شاباش، شاباش۔ بس صرف 12 سیکنڈ رہ گئے، ٹھہر جا۔ 11، 10۔ اگے وی تسیں ٹھہر، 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 چک رکھ، چک رکھ۔ کپ پھڑ لو، کپ پھڑ لو چھیتی۔ اوئے ہوئے، نہ پھڑیو۔ اوئے ٹھہر جا، 5، 4 سیکنڈ، 3 سیکنڈ، 2، 1، 0۔ 5 منٹ پورے۔ روئیں نہ، روئیں نہ، جت گیا توں، روئیں نہ۔ او مائی گاڈ یار۔ اوئے، قسمے جنا آسان کم لگدا ای نا، اونا ای۔ 44 سیکنڈ۔ گندے جیہے ڈولے لے کے، شکرقندی ورگے ڈولے لے کے آ جاندا وا۔ ساجی۔ 5 منٹ 2 سیکنڈ، واہ واہ۔ دیکھ پوری۔ دانش دے نال 1، 2، 3، کپ رکھ لو، چلو۔ جدوں میں کہواں نا 1، 2، 3، اودوں کپ اتوں پرے کر کے شروع کر دینا۔ ٹائم موبائل دے اتے لا لو اپنا، اوہ لاؤ۔ موبائل دے اتے لا کے مینوں تھلے کمنٹ چ لکھنا کہ اینے سیکنڈ، اینے سیکنڈ، اینے منٹ، اینے سیکنڈ۔ گجری تاں کرنی آ ہن۔ آپاں تے کھیل اے۔ تینوں تاں پتا ای راتی طبیعت خراب سی۔ 30 سیکنڈ دی مار۔ ہاں جی، ہو سکے تے ویڈیو وی بنوا لو کسے کول نال کوئی ہیگا تے۔ 30 سیکنڈ دی مار آ تیرا۔ 5 منٹ دا تہانوں ٹائم دینا وا، موبائل اوکے کر لو۔ اگر کلے ہو تے ٹائم لکھ دینا دیکھ کے، اپنے موبائل تے سٹاپ واچ لا لو، کپ اپنا پھڑ لو۔ تے کی اوہنوں کہندے نیں، اگر کوئی دوسرا بندہ ہیگا تے اوہنوں کہو بے شک کلی بانہہ دی، فیس نہیں وی اگر دکھاؤنا، ایتھوں کر کے بانہہ دی بس تصویر وکھا دیوے۔ ایہہ پورا آوے، ایہہ وی آوے، ایہہ وی آوے، ایہہ وی آوے، تھلیوں وی آوے کہ کوئی چیز نہیں ہیگی۔ ایتھوں انج پھڑیا وی نہ ہووے، آہ پورا آوے، انج کر لینا، ایتھوں تک آوے۔ اینا کو منہ وی آ جائے تے کوئی رولا نہیں، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ کلیئر ہووے کہ ایہہ پورا سانوں ایزی نظر آ رہیا، تھلے کوئی چیز نہیں ہیگی۔ انتظام کر لو، 5 منٹ بعد دانش والا دوبارہ شروع کردے آں۔ باقی استاد جی، تسیں ایہہ حساب لاؤ، ایہہ گیم ہیگی سٹیمنے دی، اوہ کس طریقے نال کر گیا۔ ہن اوہنے اگلا پتا کی گل آ؟ نقلی بانہہ وا۔ نقلی بانہہ نہیں، اصلی نے کی لے لیا؟ دیکھ تاں سہی کیسا۔ نہیں تے تسیں اونی دیر ارینج کرو، اسیں دانش کول کرا کے فائنل فیر تہاڈا کالو دے نال کراؤنے آں۔ چلو جی۔ دیکھ نا۔ چلو جی۔ نالیاں کڈھن والی بانہہ وا۔ ٹھیک ہے۔ دوجی تے وی کپ اینا کو ددھ دا گھٹ پہلے مل جاندا نا۔ ہاں جی، ددھ ایہدے چ ای تینوں منگا کے دینا، ایہنوں صاف کر کے چ ددھ ادھا کپ میرے بھرا دے پیا کے لے گیا چھیتی۔ نہ پیایو، مچھی وی کھا لیندا ہوندا۔ ایہہ سازش ای لگن ڈئی جیہڑا اکدم من گئے او۔ نہیں، نہیں، میں تینوں ددھ پیاواں گا، اکدم کاہدا مننا۔ مینوں اوداں ای آؤ۔ نہیں، پی لا، پی لا، نال خوراک کھا لئیں نا، پی لا، ددھ منگاؤنے آں۔ سپ ورگے نین نقشاں نال کھانا ددھ ای بندا وا۔ مٹھا جی، اج ددھ دا ددھ، پانی دا پانی ہو جائے گا ایتھے، دس۔ ایتھے پانی ہوئی آ بس، ددھ ددھ ہے نہیں گا، عباس جی مزہ آیا۔ اوئے یار، بس۔ استاد جی، اوہ بڑا اوکھا کم۔ ہائے، اوہ کھلے پئے استاد جی، اوہ۔ 3 منٹ اسیں وی کیتا وا۔ استاد جی۔ میں ہلے ہار نہیں سی مننی۔ میں کہیا اس توں کوئی جا نہیں سکدا۔ کتھوں نہیں جا سکدا؟ 3 منٹ توں اگے۔ میں کہیا میں بہانا لا تا وا۔ میں آپ نوں چھ کرنے پینے، فیر رہندی۔ گجر جی، تسیں نہ وی کرو، رہنی نہیں۔ استاد جی، رہندی نہیں گی جے 6 منٹ نہ کرے گجر اج۔ اوئے، گجر 6 منٹ کرے گا ہن؟ اوئے ہوئے ہوئے۔ گجر جی، ہن 6 منٹ کرنا پینا وا، پنج اوہدے آ، 1 منٹ اپر کرنا پینا تہانوں۔ تیاری کر لو، تیاری جلدی۔ اتے کر، بانہہ اتے کر اپنی، اپنی موڈھے تے پورے برابر کرنی اے ایتھے۔ ہاں گجر، تیری خیر۔ اوہ لا ذرا کتھے موبائل چ پہلے لا کے تے۔ 1 منٹ ہے۔ ایتھوں سدھی کر، ہاں، لکھ۔ ایدھر لیا میرے ول، میرے ول۔ پوری۔ 1، اتے کر، 1، 2، 3۔ گجر۔ چک لا، پرے کر۔ ببر شیر گجر پوری پوری مجھ چوپ گیا میرا یار، پوریاں چوپیاں نیں۔ شاباش۔ جن چمبڑے۔ نہیں، نہیں بابا جی، میں تینوں دکھاؤنا، دیکھ۔ آہ ذرا ناظرین، تسیں چیک کرنا، چیک کر لینا تسیں۔ کپ دے وچ کوئی آہ تسیں چیک کر لینا تسیں، ایہہ آہ دیکھو۔ استاد جی، کپ خالی اے بالکل، آہ دیکھ۔ خالی اے یار، جان دیا کر دانش۔ آئٹم لگی آ۔ او تیری بانہہ چ طاقت ای ہے نہیں کہ جان ای ہے نہیں، مکیا پیا توں، ختم ہو گیا۔ گجر ہو کے کنڈ نہ لوائی ہن۔ اوہ تیری کپ پین ڈیا کونی چوں۔ بانہہ بھاویں لگ جائے۔ گجر ہے ای ایداں دی، ساخت ای ایداں دی آ۔ اچھا، اچھا، ایتھوں ذرا تاں سدھی۔ لمے رخ کتھے کر کے دے۔ گجر دے نین دیکھیں، ستماہی کٹی ورگے ہو گئے۔ گجر جی۔ بانہہ سدھی کر نا، کہ کچھ ہے میں۔ گجر جی، بڑا حبشیاں دا چوہا ہوندا۔ ایہہ ایتھوں کپ پئی جا رہیا وا۔ استاد جی، ایہہ پہلے دا ای اے۔ ایہہ میری جپھی والی بانہہ وا نا۔ چلو جی، 47 سیکنڈ۔ لے، ٹائم تے پیا۔ 49، 50۔ 2 منٹ دی زبان دتی سی، کر کے ہٹا۔ نہیں، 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 زبان تاں فیر جیہڑا توں دیکھیں توں تھلے جھول پین ڈئی آ۔ نہیں، نہیں، مینوں کر لئی تیاری؟ بس اس توں بعد تہاڈے نال اسیں کھیڈنا وا۔ تلیاں بھاریاں استاد جی، کوئی شے وچ کپ دے مینوں۔ خالی آ، توں بعد چ دیکھ لئیں یار کپ۔ چلو دیکھ لینے آں۔ بھاویں توں دھو کے پی لئیں، کوئی نہیں۔ ایہہ کیہڑا تھکدا وا؟ ایہہ نہیں تھکدا۔ ایں لگدا ٹرائی پوڈ کھلا پیا۔ بس، تہاں، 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 بازو تہاں۔ میں ایدھروں مار کے کونی توڑ دینی اے جے تھلے نہیں۔ اوہ ہے ای انج آ، جپھی والی بانہہ وا۔ شعیب اختر، شعیب اختر ٹائپ۔ ایہہ تاں وی نہیں تھلے آئے گی۔ ایہہ نہیں تھکدا، ایہدے چ کیہڑا خون آ، کوک آ ساری۔ ایہہ ہن اودوں تھلے آنا جدوں تسیں دل بنانے۔ اچھا جی۔ جی اوئے، فیر بن، ایدھروں ہتھ نال دل بناؤنا شروع کر دے فیر۔ 1:36، 37، 38، 39، 1:40، 41، 42، 43، 44، 45، 46، 47، 47۔ اوتھے استاد جی تھلے کھلار کے۔ 50، 51، 52، 53، 56، 58۔ مینوں ایداں ای لگن ڈیا۔ 60۔ ہتھ تے دیوا لے کے فیر۔ 2 منٹ 6 سیکنڈ، 2 منٹ 8 سیکنڈ، 2 منٹ 10 سیکنڈ، 2 منٹ 12 سیکنڈ، 2 منٹ 14 سیکنڈ، 2 منٹ 16 سیکنڈ، 2 منٹ 18 سیکنڈ، 2 منٹ 20 سیکنڈ، 2 منٹ 22 سیکنڈ، 24، 26، ایں لگن ڈیا۔ 28، سپ تھوڑا زہر لینا کپ چ۔ 32۔ توں مینوں آواز دینی کہ استاد جی بس۔ ایہہ اینڈ تے ای آ ہن پروگرام۔ 2:36۔ اینڈ ای آ۔ 2:38۔ لگدا بڈھے نوں۔ 2:40۔ بڈھے نوں۔ 2:42۔ 2:44۔ کانبا بازی شروع ہوئی ہلکی۔ بس استاد جی۔ 2:50، 2:52۔ فیس we red ہونا شروع ہو گیا خاصا۔ 2:54۔ لیگل کم کراں گے۔ 2:56۔ ان لیگل ہوواں گے۔ 3، ایہہ 3، 3:02۔ 3:02۔ 3:04، 3:06، 3:08، 3:10، 3:12۔ استاد جی، گیپ ہون لگا جی۔ 3:16، 3:18، 3:20، 3:22، گجر، گجر۔ 3:24، گجر، گجر۔ 3:28۔ کُب پے گیا بانہہ چ۔ 3:30، 3:30۔ لے گیا گجر بھا جی۔ نہیں، نہیں، کُب پے گیا استاد جی۔ کُب ہے، دیکھیو۔ نہیں، نہیں، 3:36، نہیں، نہیں، ایتھے ای آ۔ بانہہ جپھی والی اے نا۔ تھلے۔ استاد جی نے کہیا اوتھے ای آ، اوتھوں ہلیا ای نہیں۔ 3:40۔ تیری آکڑ ای۔ 3:42، 3:44۔ چھڈ دیو جی، گھنٹے تک جائے گا منڈا۔ اللہ خیر کیتی۔ 3:50، اوئے 3:50، بس تیرے ترے لاگے آ گیا ای۔ او دیکھی جا، بانہہ نوں فالج تاں نہیں پے گیا۔ 3:56۔ جیا گجرا۔ 3:58۔ 4 منٹ، او تیریاں سٹاں۔ او گجر تیریاں سٹاں۔ پھٹے منہ گجرا۔ او گجر تیریاں سٹاں، کونی سدھی گجر تیریاں سٹاں۔ او گجر 4:10۔ او پے اوئے رہ گئی۔ 50 سیکنڈ رہ گئی۔ 45 رہ گئی۔ 44، 43، 42، 41، 40۔ 5 توں اتے نہ جائیں، میری عزت رہندی اے۔ اوئے 4:30 ہون لگا ای گجرا۔ 4:26، 4:28، 4:30، 4:30، گجر ہلیں نہ، ہلیں نہ۔ گجر، 4:36 گجرا۔ او 4:38، او شیرا میرا جیو۔ او 4:40، او گجرا، آہ سدھی ہوئی بے غیرتا۔ آہ ہن سدھی ہوئی۔ اگے نہیں سی سدھی۔ اگے کُب سیگا۔ اگے نہیں سی سدھی۔ 4:50 گجرا، چک کے رکھنا ای، چک کے رکھنا ای سٹی نوں۔ 4:53 گجرا، 4:55 گجرا، 4:56 گجرا، 4:57، 4:58، 4:59۔ ہلے تھوڑی تھوڑی۔ 5:01، 5:02، 5:03، 5:04، 5:05، 5:06، 5:07، 5:08، 5۔ ہن توں دس دینا، جدوں توں اینڈ ہووے دس دینا۔ ہاں۔ 5:15 تے اینڈ کرو جی۔ 14، 15، توں بول۔ او جیا گجرا۔ جی اوئے۔ پُڑیا لا گیا اوہ بندہ، پُڑیا لا گیا ایداں۔ گجرا۔ ایہہ کیتا۔ ایہہ جی، ایہہ وی وچ سی۔ میں تینوں کہیا سی نا مٹھے، کوئی ایٹم لگی، کپ ایڈا بھارا۔ یار، چنگا بھلا فرق آ یار۔ چنگا بھلا فرق پا تا تسیں، کجھ لے دے گے۔ انج کر ذرا، چنگا بھلا کپ دا وزن آ دے۔ تاں کر، تاں۔ لو استاد جی، ہن 10 منٹ۔ اوسے بانہہ نہیں؟ ایسے بانہہ نہیں۔ آہ کڈھ لواں، آہ کڈھ لواں۔ نہیں، ایہہ وی رہن دے وچ۔ چلو بھئی، 1، 2، 3 گننا میں۔ نہیں بیٹا، یار، شکتی۔ گجر یار، میں ایہدے نال بانہہ چینج کرنی تے کر لا۔ فیر کی جے 3 منٹ سی، 3 وجے بیمار ہو گئے سی، 4۔ میں تینوں مفلوج سمجھدا رہیا۔ نہیں، تاجی نوں وی ہن بھاندا پا۔ اسیں تینوں موذی سمجھدے۔ میں تے تہاڈے ورگا، میرے نال تاں گھنٹیاں دے حساب نال، دناں، مہینیاں دے حساب نال چلو۔ 5 کلو دا مٹر بٹا رکھ کے بیٹھے۔ چلو بھئی، 1، چلو بھئی، چلو جلدی کرو، جلدی رکھو۔ جلدی کرو، 1، 2، میں 10 گننے، 10 گنن تک اپنا انتظام کر لو۔ اک، دو، تن، چار، ٹھہر جا، لے تھلے کر لے۔ ایہہ وی ہونا۔ چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ لے وی کالو۔ ہن ایہنوں کٹنا ای۔ لے بئی، تسیں وی نال جلدی چلو، ویڈیو بھیجنی آ یا ٹائم لکھ کے بھیجنا، جھوٹ نئیں بولنا۔ بازو ای بہت ماڑا، نالیاں پھوڑن والا بازو آ یار، گندا ڈولا وا۔ میں تہانوں دسدا، انج ویڈیو بھیجنی تسیں، انج کر کے نا، ایس رخ بنا کے، انج۔ ایہہ آ دیکھو، اک مثال آ، کالو دا ہن منہ نئیں آ رہیا، ٹھیک آ جی، لیکن موڈھا وی آ رہیا، دیکھو بازو وی آ رہیا، کہنی، ہتھ اگوں پورا تے تھلیوں وی پورا آ رہیا کہ کوئی چیز نئیں گی۔ انج ویڈیو بنا کے بھیجنی آ، دیکھ لینا، ٹھیک آ جی۔ آ دیکھو، منہ نئیں آ رہیا، لیکن موڈھا توں پچھے وی تھوڑی جیہی شرٹ آ رہی اے۔ کپ کاہتوں ہلن ڈیا؟ لگ جائے گا پتا۔ کنا ہو گیا؟ ایہہ 40 سیکنڈ۔ 1 منٹ وی نئیں ہویا۔ گیا کالو چڑھو، حساب نئیں، 2 منٹاں چ گیا کالو۔ 44 سیکنڈ، 45، 6۔ کالو صاحب، کی ہویا تہانوں؟ میں تیرے مار کے تیرے میں خارش کیتی۔ آ کتھے، کنا تھلے آ ویکھو، مڑ گئی۔ او نئیں، نئیں، مڑ گئی۔ پے گیا بازو۔ او نئیں، نئیں۔ کالو، میں تینوں اک ٹرک دساں۔ ہاں جی۔ ایہہ جدوں تیری بانہہ تھکنی اے نا، تھکن توں بعد ایہنے سن ہو جانا۔ ہاں۔ پہلے تینوں لگنا کہ تھک گئی اے، تے توں ہٹنا نئیں، اس توں بعد توں ایزی ہو جانا، فیر بعد توں 6 منٹ تک چلا جی۔ ایہہ کلیہ ای ایہدا۔ توں اوہ اوکھا ٹائم برداشت کرنا، اس توں بعد ایزی ہو جانا توں۔ اس توں بعد تینوں انج لگنا میں ایتھے جم گئی اے۔ ایہہ گئی کالو دی بانہہ ہن وی۔ گیا ای، گیا ای کالو۔ نئیں جاندا۔ او گیا ای۔ 1.5 منٹ، 1 منٹ 30 سیکنڈ۔ گیا، گیا، 2 منٹ وی نئیں کالو۔ کپ کس کے۔ نئیں، نئیں، کالو، آہ ٹائم کڈھنا توں بس، آہ توں 15-20 سیکنڈ کڈھنے، اس توں بعد سن ہو جانا۔ گئیاں جاناں۔ 2 منٹ تک، 1:40 ہو گئے آ، 1:40۔ کمبن ڈیا وا۔ بازو کتھے آ گیا استاد جی؟ تھلے آ گیا۔ آ سدھا، سدھا وا، سدھا وا۔ شیورنگ شروع ہو گئی پورے جسم چ، پے گیا فالج۔ کالو نے رکھ لینا، اوہنے بڈھا وی تے ایہو بانہہ۔ 2 منٹ وی نئیں ہوئے۔ 1:50۔ ایہنے 4 منٹ وی نئیں کرنے۔ نئیں، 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 ایہہ ایہنوں میں کلیہ دستا نا، آہ ٹائم کڈھنا ایہنے۔ پہلے نمبر تے دانش۔ تسیں وی، تسیں لگے رہو ذرا، تسیں لگے رہو۔ لے وی دانش the record توڑنا ای۔ 1 منٹ 57 سیکنڈ جی استاد جی ایہدے۔ دیکھ لو، ساڈے چوں سارے دور سیگا۔ بس پتا نئیں وقت وقت دی گل آ مٹھا۔ آپ حرکت کیتی آ۔ ہاں جی، ہن۔ چلو یار۔ استاد جی بئی، شابا بئی۔ پچھے ہو جا بئی، پچھے۔ آہ سوٹی پھڑ، سوٹی۔ کپ چینج کر دئیں میں۔ کپ نئیں چینج، ایہی ہوئے گا، سوٹی پھڑ۔ ہاں جی، سوٹی گلی کر کے مارو۔ دانش، ماڑا ہو گیا یار۔ ہاں یار، کالو ڈھل گیا، تینوں میں بھیج۔ آہ ٹھیک اے۔ ہاں جی۔ رکھ۔ رکھ دئیے؟ رکھ، ٹائم شروع کرو جی۔ لو جی، ایہہ تہاڈی مرضی، جدوں دل کرے، بھاویں 30 سیکنڈاں بعد رکھ دینا۔ سدھی کرا کر۔ اوکے۔ لو جی۔ ٹائم شروع، 5 سیکنڈ ہو گئے جی۔ او رہن دے، ایہدا گھنٹہ کر دے۔ سدھا کرا کالو انج۔ او رہن دے۔ 10 سیکنڈ۔ ہتھ سدھا کرا۔ آ کراتا سدھا دے۔ او کوئی فائدہ ای نئیں اے۔ چھڈ دے، چھڈ دے۔ جے سوٹی دے تی وچ فائدہ۔ نئیں، نئیں، کوئی فائدہ نئیں، پھڑے جان گے، انگلیاں سدھیاں کرو سب۔ او بھائی مالک آ، اوہناں دا دھکا چلدا۔ ٹھیک آ، کالو ہتھ پراں کر لے، توں ایڈا نہ بن۔ ہاں جی، ہاں۔ ٹائم چل رہیا جی، 20 کر، فارورڈ کر۔ تیز کر دے۔ کیوں جی بس؟ اوہ اوہنے شروع توں کرتا۔ نئیں، شروع توں ایہہ 1.5 منٹ دے لگ ایہناں دا منٹ وی گھنٹے ورگا وا۔ نئیں، نئیں، گلاں کریے، اوہ ٹائم لنگھ جاندا۔ ویکھ لے، کوئی فائدہ نئیں سوٹی دا، ایہہ طاقت دسنی پینی۔ ہاں جی، صحیح گل اے، بلکہ زیادہ پرابلم ہوندی۔ شرٹ پا لینی۔ کالو بازو ویکھ کڈا نیواں، اے نئیں کر، فیر۔ نئیں، ہے سدھا وا۔ بوڈے دے حساب نال پورا نئیں۔ بہت اچھے، بہت اچھا جا رہیا۔ اوکے کری جاؤ۔ آ پھڑا یار اور گیج۔ لیکن کمبنی شروع ہو گئی، کوئی لت کمب رہی آ۔ آ دے، 1 منٹ تھلے رکھاں گے ایہدے۔ ایہہ ہے، کمبنا شروع ہو گیا۔ ایہہ کی؟ اوہ دستخط کرانے میں۔ 2 منٹ دی کہانی آ، قصے ختم ہو گئے آ۔ استاد جی نے کر دینا۔ اگے وی اسیں ایداں دیاں شرطاں لائیاں، استاد جی ودھے۔ استاد جی پورے ہیلدی آ، انفٹ۔ ایہنوں آرڈر دے تا وا استاد جی نے۔ کرنا پورے۔ آرڈر دے تا استاد جی۔ انفٹ استاد جی۔ ہساؤنا نئیں۔ نئیں، نئیں استاد جی، لافٹر نئیں وی۔ آرڈر دے تا جی ایہنوں۔ ایہہ لت نہ لاؤ۔ ایہہ کی گل اے؟ ایہہ تاں میں پہلے وی لاؤندا۔ ہاں جی۔ سٹاپ۔ ایہدے نال کی ہوندا؟ ایہہ ساری دفعہ سسپینس پیندا۔ توں وی انج کیتا سی، ایہنے وی انج کیتا سی۔ ہاں، شیاد جانی۔ ایدھروں جو مرضی کرو۔ آ شیاد جانی۔ یاد نئیں اے بھائی۔ او سجاد اے۔ گجر the record ٹٹے گا ہن۔ او نئیں۔ نئیں، نئیں، مینوں یار بھراوا، ہن مجبوری آ۔ ایتھے۔ ہم بنجاروں، نونی پھڑ، بھج اورے آ، نونی ایتھے آ۔ آ جا، آ جا چھیتی۔ ہاں جی۔ گاؤ گانا۔ ہم بنجاروں کی بات مت پوچھو جی، ہم بنجاروں کی بات مت پوچھو جی، جو پیار کیا سو پیار کیا، جو نفرت کی سو نفرت کی۔ بھا جی، اک منٹ ٹھہر جاؤ۔ اودن اسیں گانے والا شو کیتا سی نا، میرے ویر جنہاں نوں نئیں پسند، اوہ تھلے کمنٹ ایہہ لکھیا کرو کہ بھائی جان، آپ کا گانے والا پورشن ہمیں پسند نہیں تھا، ہم بور ہو گئے ہیں۔ پوری دنیا تے لاگو نئیں کر دینا۔ ہاں، اپنے ورگا ہر اک نوں نئیں سمجھ لینا۔ تھلے بہت لوکی تعریفاں وی کرن والے، چھڈ دے، چھڈ دے۔ تھلے بہت لوکی تعریفاں وی کرن والے ہوندے آ۔ ایہہ کہو کہ بھا جی، مجھے بور لگا، صرف کلے کو۔ ٹھیک اے جی۔ میں پسند نہیں کرتا، انج کمنٹ کرنے۔ لو، ایتھے کر لو۔ ایویں ساتھ۔ واہ، واہ۔ اوئے، اتے ہی کرنا زیادہ زور لگدا دانش جی۔ استاد جی، 3 منٹ ہو گئے تے نیں۔ یار ٹھہر تے، ایہناں نوں ہلے پتہ ہی نہیں میرا۔ آہ پھڑ، توں کپ پھڑ۔ 3 منٹ، 3 منٹ استاد۔ چل، چل۔ نہیں، نہیں، نہیں۔ اوہنوں میں دکھایا کر، وچ بجری وی آ۔ Okay, okay, okay. چلو۔ نہیں، نہیں، تن کاؤنٹ ہونے وچ۔ ساڈے تے گیڑے دا۔ لو جی، 3، 3، 3 ہو گئے۔ ایتھے تک روے بس۔ بھا جی، دھکا۔ نہیں، نہیں، ایہہ نہیں۔ نہیں، نہیں، ایتھے تک روے نا۔ دھکا۔ نہیں، نہیں، اچھا، سچی گل پتہ کی؟ آ لو، پرے کرو۔ پرے کر لا۔ سچی، تسیں کسے دن میرے نال جینوئن کھیڈنا شغل توں علاوہ، میں تہانوں 7 منٹ۔ اچھا جی بھین، 1 منٹ ٹھہر جاؤ، 1 منٹ، 1 منٹ ٹھہر جاؤ میں۔ استاد جی، گانے دی اک لائن۔ اچھا جی، چلو جی، میں اگے کیتا، شروع توں کرو، زیرو توں۔ کرو۔ زیرو توں کرو۔ زیرو۔ آ لو، چلو۔ 1، 2، 3۔ پہلے وی دیکھ لینا، 3 منٹ میں پہلے وی رکھی آ، ہن فیر دیکھ لینا۔ تے میں نہیں، میں کرنا نہیں، تسیں اندازہ لا لینا کہ 6-7، مینوں صرف ایتھے ماڑا جیہا ہو رہیا اور اینا نہیں ہو رہیا کہ بئی میں تھلے سٹ دیواں۔ نہیں، تسیں ودھ استاد جی، اسیں مندے آں، ویسے تسیں بڑھا لو۔ جت جانا تسیں، جت جانا انشاءاللہ تعالیٰ۔ استاد جی، تسیں کر لینا وا اور اسیں وی اوکے کر دینا وا۔ سوٹی تھلے لا دینا۔ اوئے، اج وی میچنی آ۔ اج وی استاد جی نے نہیں، نہیں، میں صرف اس توں کر رہیا کہ اوہ نا ہو رہیا، ڈریگ ہو رہیا نا۔ نہیں، نہیں، استاد جی، تہاڈا سگوں صحیح ہو گیا۔ آہو۔ 3 منٹ کڈھ کے تھوڑا وا۔ بہت بہتر۔ اوہ میں پروگرام دی گل کر رہیا۔ ہاں جی۔ تد میں نال گانے گونے چیدہ کر رہیا ساں کہ اوہناں دا وی تے خیال رکھنا نا۔ نہیں استاد جی، گیم دا مزہ لیندے او۔ اج وی تسیں استاد جی نال گھل لو سارے جنے۔ اک دھوبی پچھاڑ مار کے تہانوں پاسے مارنا استاد جی۔ معافی دیوے میرا سلطان، کیوں سانوں گھروں کڈھاؤنا وا؟ استاد جی نال کون لڑدا، ایداں ہوندا کتے؟ گھول تے گھول تے گھول ہی ہوندی اے۔ اوئے گھول گھول کوئی وی نہیں ایتھے میرے توں تکڑا، صرف استاد جی اے میرے توں ودھ۔ تسیں بھا جی غلاظت چ پہلے نمبر تے آ، غلاظت چ تہانوں ہتھ نہیں لگدا، غلیظ انسان او۔ تاں یار، میں تے حیران ہائے میرے مالکا۔ سوچی پے گیا یار دانش، پریشان۔ چھڈ دے استاد جی۔ کنا ہو گیا بھائی؟ استاد جی، 1.5 منٹ دے تھلے، 1 منٹ 10 سیکنڈ۔ دوش سی ساڈے سٹوڈیو دا، 2.5 منٹ کپ نہیں چک سکیا۔ مالک نے کیسا پگڑا جیہا لیاندا، چک چک ہلا کے ماردا سی، میں نونی نوں چک کے ماروں گا، مٹھا چک۔ یار، آہ کی پے، میں تے کاہتوں وجن ڈیا توں؟ اوہ چھیڑن ڈیا مٹھا مینوں۔ نہیں، چول ماری، ہتھ توں کدھر؟ ایہہ تاں موڈھا مار دتا اینوں۔ اوہ دھکا ماریا مٹھے نے۔ اونج تینوں پتہ سی۔ نہیں رہیا بس، پکانے چوں ہوا نکل گئی۔ 1.5 منٹ تے 1.5 منٹ۔ اوہ یار۔ تیری ہن اک سزا وا۔ توں کر ہن۔ تیری سزا وا اک۔ بجری کھاوے پانی نال۔ نہیں۔ میں سر جی، میں تیری اک سزا وا، پچھ کی؟ کی؟ موڈھا گھٹ میرا۔ دس یار۔ بہن کھلون دا وی نہیں پتہ۔ ایتھے، ایتھے۔ بادشاہ من گئے تہانوں، اللہ تہاڈیاں خیراں کرے۔ استاد جی، ویسے میں تاں اوتھے ہی بیٹھا سیگا۔ بادشاہ، چس آ گئی۔ استاد نوں جھوٹا کر رہیا۔ نہیں، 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 میں گل کر رہیا۔ اوئے اگوں نافرمانیاں کردا، گھٹ چپ کر کے۔ اک کپ سٹیا، گھٹن۔ توں استاد نوں جھوٹا کہہ رہیا۔ یار، کالو، شرم کر یار۔ میں تہانوں کی کہیا سی، جو مرضی کر لو، ایہناں نے جتنا وا، جت نہیں گئے۔ نہیں جتدے آ۔ کرن توں بعد۔ تسیں دسنا وی تھلے ذرا لکھ کے سارا۔ ویڈیو میل کر دیو مینوں، اوہدے اتے لکھ دینا بازو والی پنشمنٹ۔ جے 2.5 منٹ۔ آہو، فیر میں تھلے ویڈیو چلاواں گا بئی کیہڑے کیہڑے بھائی نے کی کی کیتا۔ موڈھا گرم ہویا۔ طاقت دا منبع ہوئے ہو، جنا ٹائم تسیں ایس عمر چ کڈھ گئے ہو، بڑی گل۔ موڈھا گرم ہے، 3 منٹ چلیا پورے تے گرم ہی ہونا وا۔ اذاناں ہو رہیاں، چلو پروگرام مک گیا۔ لو جی، لو you, خیال رکھو اپنا۔